رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے. محبت نہ ایک بار اچھا بولو سبحان اللہ. رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے. حسین دی ماں نبی دتی اجے بھی پوچھنے حسین کیے. غور کرو کتنے پیارے جملے نے. اگر بندہ ایک ایک لفظ تے غور کرے نا تے بندے دے رونگٹے کھڑے ہو جاندے نے جے پیار اہل بیت دا حسین دا دل وچ ہوے. یہ بڑے بڑے جملے نے کہ ماں باپ نانا کیسا ہے. رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کیے. حسین دی ماں نبی دتی حسین دی ماں نبی دتی اجے بھی پوچھنے حسین کیے. حسین کو دے نبی پلے تیرا میرا امام چلیا. حسین کو نبی پلیا ہے تیرا میرا امام چلیا. حسین پنجتا حسین پنجتا حسین پنجتا دا پنجواں جیے. حسین پنجتا دا پنجواں جیے اجے بھی پوچھنے حسین کی اچھی آنکھو اجے بھی پوچھنے. حسین پنجتا دا پنجواں جیے اجے بھی پوچھنے حسین کیے. حسین دی ماں نبی دتی اجے بھی پوچھنے حسین کیے. توجہ کریا جے کمال بولا صاحب ماشاءاللہ. اینا واسطے بھی ایک باری بولو سبحان اللہ. حضرات سے وقار توجہ کریا جے. صحابہ کرام اہل بیت نہ بڑا پیار کر دے. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حسنین نہ اینا پیار کر دے نے. ایک دن باہر نکلے تے امام حسن تے حسین کھیڑ رہے تے امام حسن نو آپ نے پھاڑ کے کندیاں دے ہوتے بٹھایا. ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے تے مولا علی نال سن تے امام حسن نو ویکھ کے نا ابو بکر صدیق کہنے لگے علی اے حسن پتر تے تیرا پر تیرے تے بالکل بھی نہیں گیا. تیرے تے بالکل نہیں گیا. کدے تے گیا؟ آکھیا اے تے اپنے نانے مصطفیٰ تے گیا ہے. آئے اینا پیار ابو بکر حسن تے حسین نہ کر دے نہیں. صدیق موڈے بٹھا کے دسیا تے نال سینے دلا کے دسیا. اے جے پیار صحابہ دا اہل بیت نا. صدیق موڈے بٹھا کے دسیا تے نال سینے دلا کے دسیا. حسین شکل محمدی
حسین شکل محمدی اجے بھی پوچھنا حسین کی رسول نانا بابا علی اجے بھی پوچھنا حسین کی حسین دے ماں نبی دیتی اجے بھی پوچھنا حسین کی حسین دے ماں نبی دیتی اجے بھی پوچھنا رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دلہا 22 ارض و سما والی عرب و عجم والی مدینہ شہنشاہ مدینہ امام الانبیاء سید الانبیاء حبیب خدا کو نین دے بادشاہ جناب حضرت سیدنا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد نہایت واجب القدر بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ الحمدللہ آج شب عاشورہ 10 محرم الحرام دی رات 1448 سن ہجری بمطابق 25 جون 2026 آپ احباب نو اور منو اللہ نے یہ توفیق عطا کیتی ہے کہ اس عظیم الشان سالانہ ذکر شہدائے کربلا دی محفل دے وچ میں اور تسی حاضر ہاں ماشاءاللہ باہر تو بھی بلوچ برادران بھی تشریف لے کے آئے نے سفر کر کے آئے نے اتنے اندھیرے دے اندر حضور دی آل دا ذکر سنن واسطے آپ احباب اپنی مصروفیات نو چھوڑ کے آئے ہو اللہ دے گھر دے وچ آئے ہو میری دعا ہے رب کائنات آپ تمام دی اس اہل بیت اطہار دی محبت نو اپنی بارگاہ وچ قبول فرمائے اللہ تعالیٰ جتنے بھی نوجوان دوستاں نے جڑی ساڈے پنڈ دی بزم نے اور آل رسول دے غلام نے انہاں نے مل کہ ہر سال دی طرح اس سال ماشاءاللہ اس روحانی محفل پاک دا اہتمام کیتا ہے اور منو توانو اس محفل وچ مدعو فرمایا ہے تو اللہ تعالیٰ انہاں نوجوان دوستاں دی کاوش نو بھی قبول کرے انہاں دی محبت نو قبول فرمائے اور اللہ تعالیٰ اس محفل پاک نو اور محبت اہل بیت نو ساڈے سارے دے واسطے وسیلہ بخشش فرمائے حضرات ذوقار بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کرنا ہے قرآن مجید فرقان حمیدی جڑی آیہ مبارکہ آپ نے سامنے تلاوت کیتی ہے اللہ تعالیٰ نے ارشاد فرمایا 22واں پارہ سورۃ الاحزاب دے اندر 22ویں پارے دا پہلا رکوع ہے اللہ پاک نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا رب کائنات نے فرمایا کہ اے پیارے محبوب علیہ السلام بے شک اللہ ارادہ فرماندہ ہے اللہ ارادہ فرماندہ ہے اے اہل بیت اے میرے نبی دے گھر والیو اللہ تواڈے تو پلیتی نو دور کر دے وے بولو اچھا بولو سبحان اللہ قرآن دی آیت دا ترجمہ تساں سنیا ہے بڑی غور دے نال میں کچھ عقیدے دیاں گلاں بھی تواڈے نال کرنیاں نے تاکہ سانو پتہ لگے اسی اہل سنت و جماعت ہاں الحمدللہ ساڈا عقیدہ ہوے جڑا قرآن نے دتا ہے نبی پاک دے فرمان نے دتا ہے اللہ فرمایا کہ بے شک اللہ ارادہ کردا ہے اے نبی دے گھر والیو اللہ تواڈے تو پلیتی نو دور کر دے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا اور توانو انج دا پاک کر دے وے جویں پاک کرن دا حق ہے انج دا پاک کرے کہ تواڈے ورگا زمانے وچ ہور پاک نہ ہووے
حضرات ذوالوقار اس آیت مبارکہ تے اگر میں گفتگو کراں تے بڑا وقت درکار ہے، میں ایک ادھی گل کرنی ہے تے اگے ٹراں گے۔ رب کائنات نے اس آیت وچ فرمایا کہ اے اہل بیت اللہ تواڈے تو پلیتی نو دور کر دے۔ حالانکہ قرآن مجید وچ اللہ فرمایا فَجْتَنِبُوا الرِّجْسَ، اللہ پاک نے سورہ حج دے اندر 17ویں پارے وچ فرمایا اے لوگو پلیتی دے کولوں دور ہو جاؤ۔ پلیتی دے کولوں، سارے بولو پلیتی دے کولوں۔ اے منو بھی اللہ حکم دیتا ہے، تو انو بھی حکم دیتا ہے، اگر کوئی مفتی ہے انو حکم دیتا ہے، اگر کوئی پیر ہے انو حکم دیتا ہے، اگر کوئی حافظ قرآن ہے انو حکم دیتا ہے، اگر کوئی عالم دین ہے انو حکم دیتا ہے، پاویں کوئی ڈاکٹر ہوئے انجینئر ہوئے کسے بھی منصب دیتے فائز ہے، دنیا دا کوئی بھی بندہ ہے، اللہ تعالیٰ نے حکم دیتا ہے پلیتی کولوں دور ہو جاؤ۔ تساں پلیتی دے لاگے، توجہ ہے تساں پلیتی دے لاگے نہیں جانا۔ اور میں جملہ دینا چاہنا ماں اہل بیت اطہار دی شان نو ذرا سمجھن دی کوشش کرے آجے۔ حضرات ذوالوقار اگر کوئی صحابی ہے اللہ فرماندا ہے پلیتی کولوں دور ہو جا، اگر کوئی تابعی ہے اللہ دا حکم ہے پلیتی کولوں دور ہو جا، اگر کوئی تبع تابعی ہے انہوں حکم ہے پلیتی کولوں دور ہو جا، اگر کوئی مجتہد ہے انہوں حکم ہے پلیتی کولوں دور ہو جا، اگر کوئی مجدد ہے انہوں حکم ہے پلیتی کولوں دور ہو جا، اگر کوئی مفتی اسلام ہے انہوں حکم ہے پلیتی کولوں دور ہو جا، اگر کوئی عالم دین ہے انہوں حکم ہے پلیتی کولوں دور ہو جا، اگر کوئی حافظ قرآن ہے انہوں حکم ہے پلیتی کولوں دور ہو جا، اگر کوئی امام مسجد ہے انہوں حکم ہے پلیتی کولوں دور ہو جا، اگر کوئی واعظ ہے، اگر کوئی خطیب ہے، اگر کوئی مبلغ ہے انہوں حکم ہے پلیتی کولوں دور ہو جا، اگر کوئی عام بندہ ہے انہوں بھی حکم ہے پلیتی کولوں دور ہو جا۔ حضرات ہر کائنات دے بندے نوں حکم ہویا اوے پلیتی کولوں دور ہو جاؤ، لیکن جدو نبی دے گھر والیاں دی واری آئی، اہل بیت اطہار دی واری آئی، اللہ نے اصول بدل دیتا۔ جدو اہل بیت دی واری آئی اللہ نے اے نہیں آکھیا اے اہل بیت اے نبی دے گھر والے تسی بھی پلیتی کولوں دور ہو جاؤ، نا قرآن پڑھ کے پتہ لگ رہا ہے اللہ اصول انج بدلیا، اللہ اہل بیت نو نہیں پلیتی نو حکم دے رہا ہے اے پلیتی اہل بیت کولوں دور ہو جا۔ یا رسول اللہ یا علی زندہ باد زندہ باد۔ اللہ نے پلیتی نو حکم دیتا تو انہاں دے لاگے نہیں ہونا۔ اسے واسطے میرے آقا علیہ السلام نے فرمایا ایک دن حضرت علی پاک نے بلایا، کیونکہ علی بھی اہل بیت وچ، تو نبی پاک نے فرمایا علی کوئی بندہ غسل فرض ہو جائے جنابت دی حالت دے اندر مسجد وچ داخل نہیں ہو سکدا، غسل فرض ہوئے مسجد دے وچ وڑنا حرام ہے، بندہ پیر نہیں رکھ سکدا، لیکن آقا نے فرمایا علی جنابت دی حالت دے اندر غسل فرض ہو جائے تو اس حالت دے وچ مسجد دے وچ یا میں جا سکنا یا تو جا سکنا ہے۔ علی غسل فرض بھی ہوئے جنابت دی حالت وچ بھی ہوئے تو جا سکنا ہے، کیوں؟ کیونکہ علی تو اہل بیت تو اللہ پلیتی نو دور کر دیتا ہے۔ حضرت اماں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جدو امام حسن پیدا ہوئے، حضرات ذوالوقار حضرت ام ایمن رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے روایتاں وچ ہوندا ہے سیدہ فاطمہ نے ظہر دی نماز پڑھی تے ظہر دی نماز تو بعد امام حسن پیدا ہوئے۔ ہن جدوں بچہ پیدا ہوندا ہے ماں پلیت ہوندی ہے، پتر پلیت ہوندا ہے، وہ جگہ پلیت ہوندی ہے جس جگہ تے بچہ پیدا ہوندا ہے، کیونکہ پلیتی اس جگہ نہ لگ جاندی ہے۔ حضرات تحت طہر تحت پاکی عورت نہ پاک رہندی ہے یا 40 دن تک کم از کم عورت زیادہ تو زیادہ 40 دن تک نفاس دی حالت وچ رہندی ہے اور ناپاک رہندی ہے۔ اگر او دا خون بند نہ ہوئے تو برادران اسلام اس حالت وچ ناپاکی دی حالت وچ
بچہ پیدا ہو جائے عورت نہ نماز پڑھ سکتی ہے نہ قرآن پڑھ سکتی ہے نہ روزہ رکھ سکتی ہے نہ مسجد میں داخل ہو سکتی ہے نہ بیت اللہ کا طواف کر سکتی ہے لیکن قربان جانا سیدہ طیبہ طاہرہ عاصمہ معصمہ ساجدہ راکعہ حضرت سیدہ فاطمہ زہرا دی شان تو قربان جانا میرے آقا دے جگر دا ٹکڑا اہل بیت اطہار حضرت ام ایمن فرماندیاں نے سیدہ فاطمہ نے ظہر دی نماز تو بعد امام حسن نے پیدا کیتا ہے خدا دی عزت دی قسم عصر دی اذان ہوئی عصر دی نماز سیدہ فاطمہ نے مصلی تے کھلو کے ادا کی سیدہ فاطمہ مصلی تے کھلو کے نماز پڑھی کیوں انما یرید اللہ لیذھب عنکم الرجس اللہ نے انہاں تو پلیتی دور کر دیتی انہاں پاک نہیں ہوندے پاک نے پاک گھرانہ میرے آقا علیہ السلام دا میرے آقا علیہ السلام دے غلاموں ان اہل بیت اطہار ہے کون یاد رکھیا جے اے سانو پتہ ہونا چاہیے اینو بڑے توجہ دے نال سنو اہل بیت وچ کیڑا کیڑا بندہ داخل ہے اہل بیت دے حوالے نال تین گروہ نے ایک گروہ ہوئے کچھ بندے ہونے جڑے کہندے نے کہ اہل بیت اطہار تو مراد نبی پاک دیاں بیویاں نے حضور علیہ السلام دیاں بولو تے صحیح نبی پاک دیاں کچھ بندے کہندے نے یہ بھی ایک گروہ ایک فرقہ ہے جڑے کہندے نے اہل بیت صرف نبی پاک دیاں بیویاں نے او دی وجہ کہ قرآن دی اے آیت انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا یہ جڑی آیت تطہیر اہل بیت دی شان وچ نازل ہوئی ہے یہ جس جگہ تے نازل ہوئی ہے قرآن دے اندر او دیاں پچھلیاں آیتاں نو پڑھو او دیاں اگلیاں آیتاں نو پڑھو اس پورے رکوع دے اندر اللہ نے نبی پاک دیاں بیویاں دا ذکر فرمایا ہے توجہ آوے تو قرآن تو او دا سیاق و سباق پڑھئے تو پتہ لگدا ہے کہ اے جتھے آیت اتری ہے او نبی دیاں بیویاں نے لہذا وہ لوگ کہندے نے کہ حضور دی اہل بیت صرف نبی دیاں بیویاں کیونکہ اس جگہ تے قرآن وچ اے آیت اتری ہے ایک گروہ جڑا ہے ایک خارجیاں دا خارجی اور ناسبی لوگ نے ساڈا اس گروہ دے نال تعلق بولو ساڈا تعلق ایک پاسا اے ہو گیا ہن دوجا کچھ گروہ جڑا بندیاں دا ہے او کی کہندے نے کہ اہل بیت تو مراد نبی پاک علیہ السلام دے نال مولا علی پاک حضرت سیدہ زہرا پاک حضرت امام حسن پاک امام حسین پاک اے پنج تن پاک جڑے نے صرف اے اہل بیت نے اس تو علاوہ نبی دیاں بیویاں نو او اہل بیت وچ نہیں ماندے او کہندے نے صرف پنج تن پاک اہل بیت نے ساڈا اس گروہ دے نال بھی تعلق بولو تعلق کوئی نہیں جڑے کہندے نے نبی دیاں بیویاں اہل بیت وچ نہیں صرف پنج تن پاک نے اے وے رافضیاں دا گروہ حضرات ذوقار تیسرا جڑا نظریہ ہے عقیدہ ہے او اہل سنت و جماعت ہے اسی اہل سنت و جماعت چونکہ اللہ دے قرآن نو بھی ماننے ہاں مصطفیٰ کریم دے فرمان نو بھی ماننے ہاں اساں جدو قرآن پڑھیا تے سانو پتہ لگیا اے آیت نازل ہوتی ہوئی ہے جتھے نبی پاک علیہ السلام دیاں بیویاں دا ذکر ہے پتہ چلیا بیویاں وی اہل بیت وچ نے تے ایک دن حضرت ام سلمہ فرماندیاں نبی پاک بیٹھے حضرت مولا علی پاک آئے نبی پاک نے کالی کملی اوڑی سی حضور علیہ السلام نے چادر مبارک کھولی فرمایا علی آ میری چادر دے تھلے آ جا علی پاک آئے نبی پاک نے بکل مار لئی تھوڑی دیر گزری حضرت سیدہ زہرا پاک آئیاں نبی پاک نے چادر نو کھولیا آکھیا بیٹی زہرا میری چادر وچ داخل ہوو سیدہ زہرا پاک بیٹیاں حضور نے بکل ماری امام حسن آئے نبی پاک نے چادر کھولی امام حسن نو داخل کیتا امام حسین آئے چادر کھولی امام حسین نو داخل کیتا جدو علی پاک سیدہ زہرا پاک امام حسن حسین نو چادر وچ داخل کر لیا تے نبی پاک نے پنجاں دوتے اپنے انج چادر لے لئی تے اللہ دی بارگاہ وچ دعا کیتی اللہم ہاؤلائی اہل بیتی وطہرہم تطہیرا آقا نے عرض کیتی اے اللہ اے جڑے میری بکل دے وچ آئے نے اے وی میری اہل بیت اوے انی مٹھی بولن دے اچھا بولو
اجے کام شروع ہویا تو تھک بھی گئے ہو، اچھا بولو سبحان اللہ۔ حضرات عزیز وقار آقا فرمایا اے جڑے میرے چارے چادر تھلے آئے نے اے اہل بیت ہے۔ ہن اساں قرآن نو بھی مننے ہاں، حدیث نو بھی مننے ہاں، قرآن پڑھ کے نبی دیاں بیویاں اہل بیت وچ مننے ہاں، حدیث پڑھ کے پنج تن پاک نو بھی اہل بیت وچ مننے ہاں۔ اما عائشہ صدیقہ ہن اے حدیث پوری نہیں ہوئی، حضرت ام سلمہ نبی پاک دی زوجہ نے انہاں دے گھر وچ سن حضور، حضرت ام سلمہ نے اگے ہو کے عرض کیتی یا رسول اللہ اے انہاں نو تے اپنی اہل بیت وچ کر لیا تے مینوں بھی داخل کر لو۔ نبی پاک علیہ السلام نے فرمایا اے ام سلمہ تو فکر کیوں کرنی ہے، تو اگے میری اہل بیت وچ داخل ہے، تینوں شامل کرن دی لوڑ نہیں، تو تے میری اگے گھر والی ہے، تو تے میری بیوی ہے، تے جے بیوی بھی گھر والی نہیں تے ہور گھر والا کیڑا ہوے گا تے اگے میری اہل بیت ہے۔ لیکن میں انہاں پنجاں نو چواں نو لے کے دسنا چاہنا تاکہ دنیا وچ کوئی بکواس نہ کرے کہ سیدہ زہرا بیٹی سی اے تے بیگانے گھر وچ چلی گئی تو تیاں گھر والیاں کنج ہو گئیاں۔ میں فاطمہ نو بھی بکل تھلے لے کے قیامت تک دے لوکاں نو جواب دے دیتا ہے جویں میریاں بیویاں میری اہل بیت نے، میری بیٹی فاطمہ تے اے دے لال بھی میری اہل بیت وچ داخل۔ سانو پتہ لگ گیا، ساڈا عقیدہ پتہ لگ گیا، نبی پاک علیہ السلام دے ماپے حضور دے والدین اہل بیت وچ داخل، نبی دیاں بیویاں اہل بیت وچ داخل اور پنج تن پاک بھی اہل بیت وچ داخل۔ توجہ آوے اس واسطے سکھانے افضل ہے کل جہان سے گھرانہ۔ سارا نہیں پڑھنا، نہ پڑھو، حسین کا ہر بندہ پڑھے۔ آج بھی حسین کا ذکر نہ کیتا تے تھیون دا فائدہ کوئی نہیں، زبان نو کھول کے ذرا بولنا ہے۔ افضل ہے کل جہان سے گھرانہ حسین کا، افضل ہے کل جہان سے گھرانہ، افضل ہے کل جہان سے گھرانہ حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا حسین کا، نبیوں کا تاجدار ہے نانا۔ اللہ کا قرآن فرماتا ہے قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا۔ افضل ہے کل جہان سے گھرانہ، اور ایک پل کی تھی بس حکومت یزید کی، ایک پل کی تھی یزید کی، اے صدیاں حسین کے زمانہ، آج بھی حسین کو کر لیا، صدیاں حسین کے زمانہ، گونج مار کے پڑھو صدیاں حسین کے زمانہ، حسین کا افضل ہے کل جہان میں گھرانہ۔ توجہ کرے
کریا جے یاد رکھیا جے امام حسین نو اسی کیوں مننے ہر فضیلت والی شے نسبت کاملہ دی وجہ تو فضیلت والی ہوندی تسی اجے میرا جملہ نہیں سمجھے ہن میں انہوں ذرا کھول کے سمجھانا ہے ہر فضیلت والی چیز نسبت کاملہ دی وجہ تو فضیلت والی ہوندی ایسی نسبت مل جاندی ہے کسی شے نو جس نسبت دی وجہ تو او ہن جڑی شے دی نسبت ہوئی او بھی فضیلت والی ہو جاندی ہے میرے گھر وچ مکان بنیا پٹھے تو اٹ آئی تے لگ گئی تواڈے گھر وچ اٹ لگی اسے پٹھے دی اسے سچے دی اسے مٹی دی اٹ مسجد وچ بھی لگ گئی ہن میرے تواڈے گھر وچ جڑی اٹ لگی ہے اوتھے اسی جُتی لا کے نہیں جاندے اور مسیتے جُتی پا کے نہیں آندے اٹ تے ہوئی لگی ہے لیکن مسیتے جُتی پا کے نہیں آندے گھر جُتی لا کے نہیں جاندے وجہ کیونکہ اس اٹ دی نسبت پاک جگہ نال ہو گئی مسجد نال ہو گئی ہن جویں مسجد پاک ہے مسجد دی اٹ بھی پاک ہے نسبت کاملہ دی وجہ تو اوقات بدل گئی یہ ہوئی کپڑا تھان وچوں لوا کے میں سوٹ سوایا میں نو چومدا نہیں میں تو کے بھی نہیں چوماں گا اسے تھان دے وچوں جڑا کپڑا نکلیا چھوٹا جا ٹوٹا لے کے او دا غلاف بنا کے قرآن تے چاڑیا اے سوٹ تو پیا ہوئے تے میں تو پہنوں نہیں چومدا قرآن دے غلاف دے تے کٹا بھی پیا ہوئے جڑے قرآن نہ پیار کرن والے قرآن بعد وچ چومدے نے غلاف پہلا چومدے نے کپڑا تے ہوئی ہے وجہ کی ہے کیونکہ اس کپڑے دی نسبت قرآن نال ہو گئی لہذا نسبت بدلی اوقات بدل گئی انہیں میں گل کیوں سنا دیاں میں تانوں نتیجے تک لے کے آنا نتیجے تک لے کے آنا کہ نسبت کاملہ کی چیز ہے حضرات توجہ کرے آجے صفا تے مروہ اللہ دیاں نشانیاں قرآن اللہ نے آکھیا جیڑا بندہ عمرہ کرے حج کرے صفا مروہ پہاڑیاں دے دوڑ لگاندا ہے 7 چکر لاندا ہے اے اللہ دیاں نشانیاں ان الصفا والمروہ من شعائر اللہ کیوں اللہ فرماندا ہے وجہ اے وے کہ اے دی اس پہاڑیاں دے اوتے میری نیک بندی میری ولیہ میرے نبی اسماعیل علیہ السلام دی ماں حاجرہ دے پیر لگے نے قدم لگے نے اور جتھے حاجرہ دے قدم لگے اللہ کہندا ہے او میری نشانی ہے او اللہ دی نشانی حضرات قربانی دا جانور فرمایا اللہ دی نشانیاں وچ نشانی ہے حالانکہ اس قربانی دے جانور دی نسبت صرف عید الاضحیٰ دے نال ہوئی اس قربانی دے جانور دی نسبت حج کرن والے دے نال ہوئی تے اے قربانی دا جانور دوسرے جانوراں سی لیکن جب نسبت عید دے نال ہوئی جب نسبت حج دے نال ہوئی اللہ فرماندا قربانی دا جانور میری نشانی ہے صفا تے مروہ پہاڑیاں تے میری نیک بندی دے پیر لگے اے پہاڑیاں میری نشانی ہے اے مسلمانوں سوچو تے صحیح اگر اللہ دی ولیہ دے پیر لگ جان او پہاڑیاں اللہ دی نشانی بن جاندیاں تے جیڑا حسین مصطفیٰ دا خون ہے حسین مصطفیٰ دا خون ہے بولو آل رسول ہوئے نبی دا خون ہوئے اور کیسی نسبت ملی حسین نو حسین دی شان دا عالم کی ہوئے میرا عشق تے میری محبت اہل بیت دینا لے کہن دیئے کہ صفا تے مروہ اے قربانی دے جانور اس ساریاں اللہ دیاں چھوٹیاں نشانیاں نے سب تو وڈی نشانی حسین ہے اللہ دی سب تو وڈی نشانی جنہیں اپنا آپ قربان کر دیتا اپنی اولاد نو قربان کر دیتا اپنا پورا خاندان قربان کر دیتا آکھیا اے ہو شرط ہے اور نانے دا دین رہ جائے او دی آل رہ جائے او دی شان رہ جائے مٹی جائے پانے چھوٹ حسین کی آج پر نانے دا زندہ اسلام رہ جائے توجہ میرے آقا علیہ السلام دے غلاموں حسین دی نسبت میرے آقا دے نال اے بیت اللہ اللہ دا گھر خانہ کعبہ شریف اے دی نسبت اللہ تعالیٰ دی ذات نالے حالانکہ مسجد بھی اللہ دا گھر ہے لیکن بیت اللہ انہوں آکھیا جاندہ ہے خصوصی نسبت حاصل خانہ کعبہ نو او دا طواف کیتا جاندہ ہے اوتھے حج عمرہ ہوندہ ہے خدا دی عزت دی قسم اٹھا کے کہنا بیت اللہ دی جیڑی نسبت ہے نا
ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਵੱਡੀ ਨਿਸਬਤ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਹੈ ਬੈਤੁੱਲਾ ਨਾਲੋਂ ਵੱਡੀ ਨਿਸਬਤ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਨਾਲ ਹੈ ਕਿਉਂ ਕਿਉਂਕਿ ਉਹਦੀ ਨਿਸਬਤ ਇਹ ਵੇ ਕਿ ਉਹ ਬੈਤੁੱਲਾ ਹੈ ਅੱਲਾ ਦਾ ਘਰ ਹੈ ਲੇਕਿਨ ਮੇਰੇ ਆਕਾ ਦੀ ਨਿਸਬਤ ਇਹ ਵੇ ਕਿ ਮੇਰੇ ਆਕਾ ਹਬੀਬੁल्लाह ਨੇ ਅੱਲਾ ਦੇ महबूब ने अल्लाह सब तो वध के मेरे आका नाल प्यार करदा है लिहाजा मेरे आका दी निस्बत बैतुल्लाह नालों वड्डी है हजरत ज़वकार अज खाना काबा दा लोग गलाफ चुमदे ने क्यों तरसदे ने हथ लान वास्ते क्योंकि इस गलाफ दी निस्बत बैतुल्लाह दियां दीवारां दे नाल हो गई ए गलाफ बैतुल्लाह दियां दीवारां दे बोसे लैंदा हुण मैं वेखना मेरे जुमले दी केड़ा कदर करदा है और केड़ा चुप करके बैठा रहिंदा अगर चुप करके बैठे रहे बड़ी मेहनत नाल जुमला तैयार होगा तो मैनू बड़ा अफसोस होगा अज लोग बैतुल्लाह दी दीवार दे नाल लगन वाले खिलाफ ने इस वास्ते चमदे ने खिलाफ बड़ी शान वाला है खिलाफ बड़ी इज्जत वाला है क्योंकि खिलाफ बैतुल्लाह दी दीवारां दे बोसे लांदा है और लोगों इस बैतुल्लाह दे खिलाफ दी इतनी शान है क्योंकि ये बैतुल्लाह दी दीवार में चमदा उस हुसैन दी शान का आलम की होगा जिन्होंने मदीने वाला मुस्तफा चमदा है या अली जिंदाबाद जिंदाबाद ए बैतुल्लाह दे खिलाफ दी इन्नी शान सोचो फिर हुसैन दी शान कितनी होगी जिन्हों मदीने वाला आप चुमदा उस हसन दी शान की होगी जिन्हों मदीने वाला चुमदा उस ज़हरा दी शान की होगी जिन्हों मदीने वाला चुमदा उस अली दी शान की होगी जिहदे बारे मेरे आका फरमाया अंता मिन्नी व अना मिन का आका फरमाया ए अली तू मेरे विचों है मैं तेरे विचों हां दुनिया व आखिरा तो दुनिया विच भी मेरा वीर है आखिरत विच भी मेरा वीर है फिर इस अहले बैत की शान नु कौन पहुंच सकदा है और ये पांच तन पाक कौन है तवज्जो करया जे मेरे आका अलैहि सलाम दे गुलामो आका दी हदीस सुनो हुजूर ने फरमाया मन अहब्बनी व अहब्बहुमा व अबाहुमा व उम्महुमा काना मइया फी दरजती यौम अल क़ियामा मुस्तदरक लिल हाकिम दी दीगर किताबा दे अंदर हदीस मौजूद है मेरे आका ने फरमाया जेड़ा मैं मुस्तफा नाल प्यार करे सारे पंज तन पाक नाल प्यार करन वाले हो हुण तुहाडी शान सुनान लगा कि आका ने तुहाडी मेरी ते तुहाडी शान की बयान कीती है आका फरमांदे ने जेड़ा मेरे नाल प्यार करे मेरे पुत्रा हसन ते हुसैन नाल प्यार करे वा अबाहुमा इन्हां दे बाप अली नाल प्यार करे उम्महुमा इन्हां दी मां सैयदा ज़हरा नाल प्यार करे काना माइया फी दरजती यौम अल क़ियामा फरमाया जब क़यामत का दिन होना है जब सूरज सवा नेज़े पे आ जाएगा जमीन तांबे की हो जाएगी लोग इस सूरज की तमश बर्दाश्त नहीं कर सकेंगे अपने पसीने में डूबते होंगे मेरे आका फरमाया जेड़ा एक पंजा दे नाल प्यार करने वाला होगा मैं मुस्तफा खुशखबरी सुना के जा रहा जब क़यामत वाला दिन होना है इस बंदे को अल्लाह ओथे जगह अता करेगा जिथे मुहम्मद मौजूद होगा मेरे दर्जे विच उस बंदे नूं अल्लाह जगह अता फरमाएगा जिन्हों खुशी होई है उच्चा बोलो सुभान अल्लाह पंज तन पाक नाल प्यार करने वाले फिर एक बारी बोलो सुभान अल्लाह फरमाया जो मेरे नाल प्यार करे हसन हुसैन नाल इन्हां दी मां ते इन्हां दे बाप नाल प्यार करे मेरे नाल मेरे दर्जे विच होवे और अगली हदीस नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया हुन जेड़े अहले बैत दा बुग़्ज़ रखदे ने अहले बैत नाल प्यार नहीं करदे ओ भी जरा तवज्जो नाल सुन लो उन्हां दे बारे मेरे आका ने की आख्या हुजूर फरमांदे ने तिबरानी शरीफ दी रिवायत है दीगर किताबां विच भी है आका फरमांदे ने एक बंदा उन्हें रोजा रखा रोजा रखा रोजा रख के सहने काबा दे विच आ जाए बावुजू होवे रोजा रखा होवे खाना काबा दा तवाफ करदा होवे फिर खाना काबा वल मुंह करके रोजे दी हालत विच बावुजू होके खाना काबा दे सहन विच खलो के नमाज पढ़े और नमाज दी हालत विच मर जाए नमाज दी हालत विच मर जाए किड्डी चंगी मौत है
روزہ بھی رکھیا وضو بھی کیتا خانہ کعبہ دے صحن وچ کعبہ سامنے تے نماز پڑھدیاں مریا آقا فرماندے نے جے او دے دل وچ میری اہل بیت دا بغض ہے اے نہ سمجھا جے جنتی ہے سیدھا جہنم میں سٹیا جائے گا استغفر اللہ بولو اے اہل بیت دی شان ہے آقا فرماندے نے کہ اتنی پاک موت سمجھن والی لیکن اگر میری آل دا بغض ہے تو جنت وچ نہیں جا سکدا انج مر کے بھی جہنم وچ جائے گا کیونکہ عبادتاں قبول ہی اودوں ہونیاں جدوں اہل بیت دا پیار سینے وچ ہونا ہے جدوں آل دا پیار سینے وچ ہوئے گا پھر ہی عبادتاں قبول ہون گیاں حضرات توجہ ہن میں دسنا چاہنا میرے آقا علیہ السلام دی نسبت ایڈی پیاری حضور علیہ السلام مکے دیاں گلیاں وچ ٹر رہے تے اللہ نے مکے دے شہر دی قسم قرآن وچ یاد فرمائی ہے میں قرآن پڑھاں جی تواڈے سامنے اچھا بولو پھر مل کے حضرات زیوکار رب کائنات ارشاد فرماتا ہے لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد رب کائنات نے قرآن مجید وچ ارشاد فرمایا سونیا اس مکہ شہر دی قسم اللہ دی بارگاہ وچ رل کے عرض کرنے اے مولا مکہ شہر دی قسم کیوں پیا کھانا ہے اے مکے دے وچ تیرا پیارا گھر خانہ کعبہ ہے اس واسطے مکے دی قسم کھادی ہے رب کائنات نے فرمایا نا میرا خانہ کعبہ گھر بڑی شان والا ہے لیکن میں مکے دے وچ خانہ کعبہ اس وجہ تے قسم نہیں اٹھائی اے مولا صفا تے مروہ تیری نشانیاں نے کیا صفا تے مروہ دی وجہ تے قسم اٹھائی اللہ نے فرمایا نا انہاں دی وجہ تے مکے دی قسم نہیں اٹھائی اے مولا مقام ابراہیم کیا مقام ابراہیم دی وجہ تے مکے دی شان دی قسم اٹھائی رب کائنات نے فرمایا مقام ابراہیم بھی بڑی شان والا ہے لیکن اس دی وجہ تے مکے شہر دی قسم نہیں اٹھائی اے مولا آب زمزم میں بڑی برکتاں والا پانی ہے اے اللہ دے نبی دی نشانی ہے کیا اس پانی دی وجہ تے قسم اٹھائی اللہ نے فرمایا نا میں آب زمزم دی وجہ تے مکے دی قسم نہیں اٹھائی حضرات زیوکار عشق رسول سینے وچ آتا طرف جائے گے نالے میں دسنا حسین کون حضرات زیوکار رب کائنات نے آپ ہی فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ اللہ نے فرمایا سنیا خانہ کعبہ دی وجہ تے قسم نہیں اٹھائی صفا مروہ دی وجہ تے قسم نہیں اٹھائی مکہ دی قسم مقام ابراہیم دی وجہ تے نہیں اٹھائی مکہ دی قسم آب زمزم دی وجہ تے نہیں اٹھائی اے مولا قسم کے اوپر چکنے فرمایا سنیا اس مکہ دیا گلیاں نے اس مکہ دیا گلیاں نے اس مکہ دیا گلیاں نے تیریاں گلیاں چم لیاں نے میں قسماں چکلیاں پا گلیاں میں قسماں چکلیاں پا گئی نے حضرات زیوکار ذرا توجہ فرمایا جے قرآن پڑھ کے پتہ لگ جائے جڑا زمین دا ٹکڑا محمد مصطفیٰ دے پیراں تھلے آ جائے اور زمین دا ٹکڑا انہاں شاناں والا کہ اللہ اس زمین دیاں قسماں پہ چک جائے اور مسلمانوں جڑا زمین دا ٹکڑا مصطفیٰ دے پیراں تھلے آ جائے اور ٹکڑا ایڈی شان والا اور جڑا پیراں دے تھلے آ جائے ایڈی شان والا اس حسین دا کی مقام ہوگا جڑا نبی دے گودیاں میں بیٹھ جائے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری حسینیت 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 توجہ ہے
مل کے بولو سبحان اللہ. اور جڑا زمین دا ٹکڑا پیراں تھلے آوے او دی شان اینی کہ قرآن وچ اللہ قسماں چکدا ہے تے او حسین دی شان کی ہوے کہ جڑا بیاہ موڈیاں تے گیا ہے. میرے آقا علیہ السلام نے موڈیاں تے بٹھا کے تے شان دسی اپنے گھرانے دی. اور میرے آقا علیہ السلام نے دسیا کی عظمت آل نبی. اے سارے نوں ہوندا نا گلاں تسی سندے رہندے ہو. مقصد ہے کہ جدوں بندہ سندا اودوں ایمان وددا ہے, ساڈی محبت تے جذبہ وددا ہے. تے ذرا مل کے نہ پڑھ لئیے عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا. اپنے ہتھاں نوں جڑا بناؤ, لہراؤ اپنے ہتھاں نوں, کسے دا تھلے نہ رہے. جڑا کہندا کہ میں اپنے پیار نہ پیار کرنا, اگر اج بھی نہیں بولنا تے کدوں بولنا جے. خدا دی قسم نہ پیار پیا کرنا تسی پہ سن دے ہو. صدقہ امام حسین دا نبی دے گھرانے جاؤ. عظمت آل نبی بھول جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا. عظمت آل نبی عظمت آل نبی بھول نہ جانا. لوگو دیکھنا یار کی باتوں یہ نانا. اجلا کرو اچھی آواز میں بولو. دیکھنا یار کی باتوں یہ نانا. پتہ نہیں تسی کنے پہ چھوڑ دے. خدا دی قسم میں جس ایمان نہ پہ پڑھنا وا, کاش تسی کبھی وہ خیال رکھ کے پڑھ لو. دیکھنا ظاہر کی باتوں میں نانا. اج بڑے نے جڑے کہندے نے یزید بھی شہزادہ سی, جنہیں دو شہزادیاں دی جنگ ہوئی ہے. لعنت ایسے لوکاں دے اوتے. حضرت زیوکار اس منبر تے بیان دا اس بندے نوں حق نہیں جڑا اج یزید دا حامی پیا بن جائے. اس منبر تے ہو رہ سکدا ہے جڑا حسینی ہوے. دیکھنا ظاہر کی باتوں میں نانا. اور کر کوئی پیچھے پتا سکھیے تیرا تعارف کیا ہے. اے تعارف پیش کرو جے میں گدائے در زہرا, میں گدائے در زہرا, میں گدائے در زہرا, میں گدائے در زہرا, میں گدائے. بھائی آج نہیں زہرا پاک دی گدائی دوارے اچھی بولو. میں گدائے در زہرا, میں گدائے در زہرا, میں گدائے در زہرا, میں گدائے در زہرا, میں گدائے در زہرا. زہرا سیدہ زہرا میں گدائے در زہرا. بتانا لوگو
تواڈی آواز آوے میں گدا جڑا نہیں بولنا ویکھو والے دوالے ان کا پڑھنا یار نبی دے گھرانے دی گل ہے میں گدا لوگوں میں گدا در زہرا یہ جملہ پڑھو نا ہر باری لطف لگو کہ الحمدللہ سی سیدہ فاطمہ دے درد گدا اور درد کمیاں میں گدا میں گدا ایک دو بندے بچوں چھوٹے چھوٹے نظر آ رہے ہیں جس کو پڑھا کنا کیا جانا میں گدا میں گدا حضرات زیوکار میرے نبی دیئے پاک بیٹیے اے شہزادی حضرات زیوکار علماء کرام فرمانے میں جس بندے دی دعا اللہ دیوار گج قبول نہ ہوندی ہے وہ میرے آقا دی شہزادی سیدہ زہرا پاک کا وسیلہ پاوے اللہ دیوار گج جو منگے گا میرا اللہ علی ضرور عطا فرمائے میں گدا در زہرا میں گدا راہ بتانا حضرات زیوکار اپنے گھروں دے وچ نصیحت کر دو میں بھی اپنے گھر والوں نوں نصیحت کیتی ہے کہ جدوں آخری ویلا آ جائے جدوں جنازے نوں تیار کرنے آ جائے جدوں منجی دے تے لٹا دتا جائے اور مسلمان جنازہ اٹھا کے قبرستان جاندے اگر کوئی پوچھے کدا جنازہ پیا جاندا ہے تے اے نہیں آکھنا عالم دین سی اے نہیں آکھنا حافظ قرآن سی اے نہیں آکھنا خطیب سی اے نہیں آکھنا امام مسجد سی بلکہ کی بول کے آکھیا جے یہ گدا ہے زہرا یہ گدا ہے زہرا یہ گدا ہے در زہرا میں گدا ہے در زہرا میں گدا در زہرا بتانا لوگو عظمت آلِ نبی بھول نہ جانا زندہ باد توجہ ہے وے پھر بولو ایک بار سبحان اللہ میرے آقا علیہ السلام نے غلاموں جنوں جنوں اہل بیت دا ذکر کر کے سن کے مزہ ہوندا پھر بولو پھر ایک بار محبت دا ثبوت اونچا بولو نبی پاک علیہ السلام سانو ویکھ رہے نے پتہ لگ جائے رتیاں مہاجراں وچ عاشقان اہل بیت کیویں اہل بیت دا ذکر کر دے اوئے غیراں نو اسی دسنا ہے بے ادب گستاخ فرقوں کو سنا دے اے حسن بے ادب گستاخ فرقوں کو سنا دے اے حسن یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت یوں بیان کرتے ہیں سنی داستان اہل بیت دا ذکر اساں نہیں کرنا تے کنے کرنا ہے ہی ساڈے حضرات زیوکار میرے آقا علیہ السلام دے غلاموں اے میرے آقا دا ایسا گھرانہ ہے الحمدللہ اسیات ذکر حسین ایویں نہیں پہ کر دے ساڈیاں ماواں نے بچپن وچ سانو سکھایا ہے پتر حسین حسین کریا جی ساڈیاں ماواں نے سانو لوریاں دتیاں تے سانو لوریاں دیندیاں حسین دیاں منقبتاں سنائیاں ساڈیاں ماواں نے سانو بچپن تو حسین دی بہادری حسین دا صبر حسین دی شان سنائیے ایسے واسطہ آج حسین حسین پہ کرنے ہیں بچپن سے مجھ کو ماں نے سکھایا
حسین ہے جدی جدی ماں نے سکھایا نا وہ اپنی ماں نو بھی خراج تحسین پیش کرو حلالی ماں دا حلالی پتر تے ماں تینوں سلام ہے جن نے مینوں حسین سکھایا ہے بچپن سے مجھ کو ماں نے سکھایا حسین ہے لوریوں میں مجھ کو ماں نے سنایا حسین ہے لوریوں میں مجھ کو ماں نے سنایا اور بڑا تگڑا جملہ ہونے لگا بڑا تگڑا کیا مجھ کو ڈرائے گا یہ دنیا کہ یزید جڑا جڑا حسینی ہے انہوں ڈرا کوئی نہیں سکتا کیا مجھ کو ڈرائے گا یہ دنیا کہ یزید میرے جسم کی رگ رگ میں سمایا بولا جی میرے جسم کی رگ رگ میں سمایا حسین ہے میرے دماغ پر چھایا حسین ہے آج بڑے لوگ کوشش کرتے ہیں ایڈی عزت کٹ ہو جائے ہر بندہ اپنے بارے گل کرو میں ہر بندے کے بارے گل کر رہا ہر بندہ آج چاہتا عزت کٹ ہو جائے ذلیل ہو جائے ایڈی عزت کم ہو جائے ایڈے بارے چالا چلیاں جائیں ایڈے بارے کوئی افواہ پھیلائی جائے لیکن وَتُعِزُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ جنوں اللہ عزت دیتا ہے جنوں عزت اللہ دینا تو دینا کی دی وجہ تو وہ عزت کٹا کوئی نہیں سکتا کیونکہ عزت میری تلاش میں رہتی ہے ہر گھڑی غور کرو شعر دے تے غور کرو عزت منو آپ تلاش کر دی او عزت کٹان والے سنن عزت میری تلاش میں رہتی ہے ہر گھڑی کیوں جب سے میری زبان پر آیا حسین ہے جب سے میری زبان پر آیا حسین ہے میرے دل و دماغ پر چھایا توجہ آوے پھر ایک بار کیا بولو نعرہ رسالت حسینیت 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 عظمت و شان اہل بیت توجہ آوے اچھا بولو سبحان اللہ حضرات تھکے تے نہیں ماشاءاللہ ہاتھ کھڑا نہیں جڑے نہیں تھکے ہاتھ کھڑے کر ہاتھ کھڑے کر کے اچھا بولو سبحان اللہ ماشاءاللہ ماشاءاللہ چلو تھکے تے نہیں تے اکے تے نہیں
چلو اللہ پاک تمہیں سلامت رکھے حضرات شان اہل بیت میں ساری رات بھی بیان کراں تے مکنی نہیں اجے لوگ کہندے نے یہ اہل بیت نو مان دے اے بے وقوف لوگ اجے آندے نے اہل بیت میں منن والے نہیں سنی اہل بیت دا ذکر نہیں کردے میں کہنا خدا دی قسم جویں سنی کردے نے کوئی کر سکدا ہی نہیں کیونکہ اسی حقیقی معنی وچ اہل بیت دا ذکر کرنے جویں اللہ تے رسول نے دسیا ہے اسی صحابہ دے اوتے تان کر کے اہل بیت دا ذکر نہیں کردے اہل بیت دا ذکر اس گل دا محتاج نہیں کہ تسی کسے صحابی دی تنقید کرو گے کسے تے تنقید کرو گے پھر ہی اہل بیت دا ذکر ہونا تے محبت دا اظہار ہونا نہیں اہل بیت دا سچا پیار ہے کہ صحابہ دی محبت دل وچ رکھ کے اہل بیت دا ذکر کیتا جائے اہل بیت بھی ساڈے صحابہ بھی ساڈے اعلی حضرت امام احمد رضا خان فاضل بریلی فرماندے نے اہل سنت کا ہے بیڑا پار اصحاب حضور نجم ہے اور ناؤ ہے اطرت رسول اللہ کی ساڈے واسطے صحابہ ستارے تے آل رسول کشتی نو دی طرح اسی کشتی دی محبت وچ سوار ہاں تے ستاریاں کول ہدایت لے رہے ہاں صحابہ نال بھی پیار کرنے ہاں آل نال بھی کرنے ہاں جنت ساڈا مقدر بن جائے گی میرے آقا علیہ السلام دے غلامو توجہ جی ہوئی کربلا دے حوالے دنال پس منظر کہہ رہے ہیں تو میں اوہی شروع کرن لگا حضرات کربلا دا واقعہ اتنا طویل ہے ایک نشست دے اندر کربلا سنایا نہیں جا سکتا اے بیان نہیں کیتا جا سکتا ایک پہلو دے ہوتے ایک وکھرا خطاب ہو سکتا ہے لیکن میں وقت دے وچ دامن دے وچ جنی گنجائش ہے جلدی تانوں انشاءاللہ یہ پس منظر کچھ آپ دے سامنے پیش کرنا ہے حضرات اس وقار میرے آقا علیہ السلام بچپن دے وچ امام حسین رضی اللہ تعالی عنہ اجے پیدا نہیں سن ہوئے حضرت ام الفضل بنت حارث سلسلہ احادیث صحیحہ دے اندر یہ حدیث پاک موجود ہے میرے آقا علیہ السلام دی بارگاہ دے وچ حضرت ام الفضل بنت حارث حاضر ہوئیاں عرض کیتی سونیا میں رات ایک خواب ویکھیا ہے نبی پاک نے فرمایا کی خواب ویکھیا جی حضرت ام الفضل بنت حارث کہنے لگیا سونیا خواب ویکھیا ہے تے بڑا برا جا خواب ویکھیا ڈراونا جا خواب ویکھیا ہے سنان دی بھی ہمت نہیں پہن دی آقا فرمایا دس تے صحیح ویکھیا کی ہے یا رسول اللہ میں ویکھیا ہے کہ تواڈے جسم دا ایک ٹکڑا تواڈے جسم نالوں جدا ہو کے میری گود وچ آ گیا تے سونے دی تعبیر کی ہے میرے آقا علیہ السلام مسکرائے میرے آقا فرمایا تعبیر بڑی چنگی ہے حضور نے فرمایا اے ام الفضل میری بیٹی فاطمہ دے گھر اللہ ایک بڑا سونا چن نالو سونا لال دے گا جدا نام حسین ہوئے گا وہ حسین میرا پتر ہونا ہے میرا دوترا ہونا ہے تے تیرے خواب دی تعبیر ہے کہ میرا جسم دا ٹکڑا تیری گود وچ آیا ہے وہ حسین تیری گود وچ بھی آوے گا انہوں سعادت ملے گی حضرت ام الفضل بنت حارث فرماندی ہیں جدو امام حسین پیدا ہوئے تو وہ خواب دے مطابق نبی پاک علیہ السلام نے ایک دن حسین نے میری گودی وچ رکھیا میں بھی حسین دی خدمت کرنی ہے پرورش کرنی ہے ایک دن میں امام حسین نو لے کے نبی پاک دی بارگاہ چائی تے گودی وچ رکھیا نبی پاک نے جدو حسین نو گودی دے وچ ویکھیا تے نبی پاک علیہ السلام دی اکھاں وچ اتھرو آ گئے حضور رون لگ پریشان ہو حضرت ام الفضل کہنے لگیاں سونیا میں حسین نو رکھیا تے پریشان ہو گئے وجہ کی ہے میرے آقا علیہ السلام نے رو کے فرمایا ام الفضل تو حسین نو لیا کے میری جھولی وچ رکھیا تے ادھر جبریل آ گیا تے جبریل نے آ کے مینوں اللہ دا سلام دے کے پیغام دیتا ہے کہ سونیا اے تیرا دوترا حسین کربلا دے میدان وچ شہید کر دیتا جائے گا منو اس دی شہادت دی خبر ملی اور جبریل نے کربلا دی او مٹی بھی لیا کے منو دیتی میرے آقا علیہ السلام نے بچپن تو حضور نو پتہ لگ گیا شہرت ہو چکی سی کہ حسین نو کربلا میں شہید کیتا جانا سب نو پتہ سی اور میرے آقا نے اے نہیں آکھیا کہ یا اللہ میرے پتر دا امتحان نہ ہوئے سارا سال تیاری کرواندے ہو بچے سکول جاندے نے سکول بھی بھیج دے ہو ٹیوشن بھی بھیج دے ہو ٹیوشن بھی ادا کر دے ہو سکول دی فیس بھی دیندے ہو تے جدوں پیپراں دے دن ہون تے تواڈے وچ کوئی ہے ماں پیو جڑا آکھے یا اللہ میرے پتر دا پیپر ہی نہ ہوئے کوئی ماں پیو دعا کردا نہیں بلکہ کی دعا کردے نے یا اللہ پورا سال بڑی تیاری کروائی ہے
ट्यूशनां भी दित्तियां स्कूल भी भेजिया हुण मेरे पुत्र दा इम्तिहान करीब आ गया मेरे पुत्र दे पेपर होण लेकिन पुत्र नूं कामयाब फरमा देवी मेरे आका नूं बचपन तो पता लग गया सी हुसैन ने करबला में शहीद होना है मेरे आका ने नहीं आख्या इम्तिहान ना होवे मेरे आका ने तैयारी करवाई तैयारी बचपन तो करवाई और दुआवां कीतियां अल्लाहुम्मा आतिल हुसैन सब्रन व अजरा मेरे आका ने दुआ कीती या अल्लाह जदों करबला दा मैदान आवे ना ते इम्तिहान होवे ते मेरे पुत्र दा इम्तिहान जरूर लई लेकिन इनु सब्र भी अता करी ते अजर भी अता करी सब्र दी ते अजर दी कामयाबी दी दुआ कीती कामयाब फरमाई और जदों एक दिन मेरे आका ने मेराम दी गोदी विच एक पुत्र इब्राहिम है हुजूर दा सच्चा पुत्र एक पासे इमाम हुसैन जिब्रील अमीन आ गए या रसूल अल्लाह अल्लाह फरमांदा है इन्हां दोवां विचों एक असी वापस लैण भावें अपना पुत्र दे दो इब्राहिम ते भावें अपनी धी दा पुत्र हुसैन दे दियो मेरे आका अलैहि सलाम दी अखां विच अथरू आए मेरे आका अलैहिस्सलाम ने फरमाया जिब्रील अगर मेरा पुत्र इब्राहिम गया तो सिर्फ मैं रोवांगा लेकिन अगर हुसैन चला गया तो मैं भी रोना ते मेरी बेटी ज़हरा ते अली भी रोना है ते मेरे को अपनी बेटी ज़हरा दा रोया नहीं वेख्या जाना इस वास्ते मैं हुसैन नूं नहीं जान देना मेरा पुत्र इब्राहिम ले जा हुसैन तो मेरे आका ने अपना पुत्र वार दिता इब्राहिम कुर्बान कर दिता एक दिन मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमा हज़रत ज़िवाकार इमाम हुसैन कोलों दी गुजरे मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे कोलों दी गुजर गए जब इमाम हुसैन गुजरे मेरे आका अलैहिस्सलाम ने अपने पुत्र दी याद आई मेरे आका ने हुसैन नूं मिलाया मेरे आका ने हुसैन नूं सीने लाया मेरे आका फरमाया हुसैन ओ आके नाने दे सीने नाल लग जा हुसैन तेरे को मैं अपना पुत्र वारे आई तेरे को मैं अपना पुत्र कुर्बान कर देता है हज़रत ज़िवाकार मेरी मोहब्बत का दिए उस बचपन के आलम विच इमाम हुसैन ने नाना जान बोल के आख्या होगा ए नाना जान तुसा हुसैन तो एक पुत्र वारे हुसैन तुहाडे नाल वादा करदा है करबला दा मैदान आया ते मैं तेरा बदला चुकावांगा तू अपना एक पुत्र कुर्बान करता हुसैन अपने सारे पुत्र कुर्बान कर दे हुसैन सारे कुर्बान कर देगा नाना जानो वेला ते आ लैन दे ओ वेला आ लैन दे हजरात वेला आया करबला दा वाकया मेरे आका हुसैन दी तकरीबन 56 साल दी उम्र 61 हिजरी यजीद बिन मुआविया तख्त नशीन हो गया बड़ा लानती मरदूद कमीना इंसान सी फासी को फाजर सी मरदूद सी हुजूर दी शरीयत दी हद्दां नु तोड़दा सी जानी शराबी सूद खान वाला हजरात इमाम हुसैन नु इन्हें खत लिखिया आज कई लोग हजरत मुआविया हजरत साद बिन अबी वकास इन्हां सहाबा दे बारे बकवास करदे ने जरा तवज्जो ना सुनिया जी क्यों आंदे ने यजीद मुआविया दा बेटा इन्हें अहले बैत ते जुल्म कीता अमर बिन साद जरा सिपा सलार सी ए विच बड़ा बड़ा किरदार सी इमाम हुसैन दे कातलां दे अंदर शिमर अमर बिन साद और यजीद इब्ने ज़ियाद भी इन्हां दे नाम मेन बंदियां दे विच आउंदे ने जिन्हां जुल्म कीता अहले बैत दे उत्ते जेड़ा अमर इब्ने साद है ए सहाबी रसूल दा भी पुत्र है और सहाबी केड़े ने साद बिन अबी वकास अशरा मुबशरा दे विच ने ओ 10 सहाबा जिन्हां नु नबी पाक ने दुनिया विच आख्या तू जन्नती बोलो 1 लाख कम बेश 24,000 सहाबा विचों 10 ने अशरा मुबशरा जिन्हां नु कहा जांदा बड़ा रुतबा है इन्हां नु नबी पाक ने अपनी ज़बाने मुबारक नाल आख्या जिदे विच रब बोलदा है फरमाया तुसी जन्नती हो उन्हां 10 दे विच साद बिन अबी वकास ने बड़े बड़े तीर अंदाज सन नबी पाक ने फरमाया साद दुनिया दे मापे मेरे तो कुर्बान ने मेरे मापे तेरे तो कुर्बान ने ओ साद बिन अबी वकास इन्हां दा बेटा सी अमर बिन साद मैं एक बदबख्त दी बयान सुन रहा सा
سوشل میڈیا دا دور ہے بڑی بک بک کردے نے لوگ اج اہل بیت دی محبت دا دعویٰ کرتے صحابہ دے تان کردے نے سعد بن ابی وقاص تے بھی تان کردے نے کہ اے دا بیٹا ہے جڑا عمر بن سعد ہے اور حضرت معاویہ تے بھی کردے نے میں کہنا کہ اگر ایک بندے دے جرم دا دوش دوسرے تے پاندے ہو کہ اگر پتر نے کوئی گناہ کیتا ہے تے اے دی وجہ تو باپ غلط تے تا کیتا ہے تے میں پوچھنا چاہنا ذرا غیرت ایمانی دا ثبوت دیویں نا جڑا بندہ اس طرح دا کیتا رکھدا ہے اللہ دے نبی حضرت آدم علیہ السلام سب تو پہلے بشر بھی نے انسان بھی نے تمام نبیاں دے باپ بھی نے آدم علیہ السلام دے دو پتراں دا ذکر اللہ قرآن وچ 6ویں سپارے وچ کیتا ہے سورہ مائدہ دے اندر آدم علیہ السلام دے سکے دو پتر اللہ دے نبی دے دو پتر ایک دا نام حابیل ہے دوجے دا نام قابیل ہے قابیل نے اپنے پرا حابیل نو قتل کیتا ہے توجہ ہے قابیل نے اپنے بھائی حابیل نو قتل کیتا ہے قرآن وچ پتر قاتل اللہ دے نبی دا ہن کیا قابیل دی وجہ تو حضرت آدم علیہ السلام نو کوئی برا کہہ سکدا ہے بولو تے صحیح تسی ماشاءاللہ سمجھدار بندے ہو اگر تے پتر دی وجہ تو باپ نو غلط کہنا ہے کیونکہ باپ نے غلطی نہیں کیتی لیکن تسی غلط کہنا ہے تے پھر آدم دے بیٹے نے قتل کیتا ہے قرآن وچ اللہ ذکر فرمایا ہے اور قیامت تک جن نے قتل ہونے نے انہاں دا گناہ انہوں ملدا رہنا ہے کیونکہ انہوں نے شروعات کی تھی پھر آدم علیہ السلام نے کیا کھو معاذ اللہ ایمان برباد ہو جائے گا حضرت نوح علیہ السلام 950 سال تبلیغ کی تھی باہر تے بندیاں کلمہ پڑھ لیا اپنا سکا پتر ایمان نہیں لے کے آیا 12واں پارا اٹھاؤ اللہ فرماندا پتر نو غرق کیتا میں کافر مریا نوح علیہ السلام نے کہا یا اللہ میرا پتر ہے اللہ فرمایا انه ليس من اهلك اینو اپنا نہ آکھی تیرے ایمان تے تیرے عقیدے تے نہیں تیرا ریا بھی نہیں ہن پتر کافر ہے اللہ دے نبی دا اولو العزم 5 رسولاں وچ ایک حضرت نوح علیہ السلام نے کیا پتر دی وجہ تو باپ نو غلط آکھیا جا سکدا ہے نوح علیہ السلام دے بارے اگر کوئی زبان درازی کرے معاذ اللہ مردود ہو جائے گا تے پھر کی وجہ ہے کی بغض ہے صحابہ دا کہ تسی عمر بن سعد دا نام لے کے یا یزید دا نام لے کے حضرت معاویہ نو اور حضرت سعد بن ابی وقاص جو کہ صحابی رسول نے اور عظیم صحابہ وچ انہاں دا شمار ہے تسی انہاں تے تان کر دے ہو کیونکہ پتر نے انہاں دے تے پھر ایک گل دا مینوں جواب دیو اے گل ہن نویں ہے تے ذرا دل تے پردے تے کناں دے پردے کھول کے سنیا جے اگر اسی انہاں لوگاں نوں پوچھنا چاہنے ہاں جڑے اج انہاں نوں برا کہندے نے صحابہ نوں معاویہ اور سعد بن ابی وقاص نوں کہ یزید دے بیٹے نے یزید بیٹا ہے انہاں دا تے عمر بیٹا ہے تے شمر کون سی پتہ تانوں شمر کون سی شمر وہ بدبخت ہے جن نے امام حسین رضی اللہ تعالی عنہ دا سر مبارک تن نال جدا کیتا شمر نے گردن اتاری امام حسین رضی اللہ تعالی عنہ دی ایڈا بڑا بدبخت ہے یہ ہے کون ہے اپنیاں نہیں انہاں لوکاں دیاں جڑے اس حضرت معاویہ نو تے حضرت سعد بن ابی وقاص نو برا کہندے نے انہاں دیاں کتاباں دے وچ اہل تشیع حضرات دیاں کتاباں دے وچ میں حوالے آپ نو پیش کراں گا شمر دے بارے لکھیا کہ شمر کون ہے شمر انہاں دیاں کتاباں دے مطابق حضرت عباس رضی اللہ تعالی عنہ علمدار جو امام حسین دے بھائی نے انہاں دا سگا ماموں ہے حضرت ام البنین جو کہ مولا علی پاک دی دوسری بیوی نے سیدہ زہرا پاک تو علاوہ مولا علی پاک دا سالہ ہے اے دی بہن ام البنین مولا علی دے نکاح وچ اور اے جڑا حضرت عباس علمدار دا سگا ماموں ہے حضرات زیوکار دسو ہن کیا اے دی وجہ تو علی پاک نو گل کر سکدے او بولو تے صحیح جدوں اپنے گھر دی واری آئے پھر ایتھے بھی گل کرو نا کہ اے دا تعلق تے اہل بیت دے گھرانے دے نال ہے اس قبیلے دے نال ہے تے جے تسی شمر دے بارے اے گل نہیں کردے یا شمر نو گل کردے ہو لیکن شمر دی وجہ تو مولا علی پاک دے گھرانے نو گل نہیں کردے دوش نہیں ٹھہراندے تے
یزید دی وجہ تو انہاں دے والد نو یا عمر بن سعد دی وجہ تو انہاں دے والد حضرت سعد بن ابی وقاص نو برا کیوں کہندے بابا جی فرماندے ہوندے سن ساڈے ایک پیڑاں ہور تے پھکیاں ہور توجہ ہے بغض صحابہ دا اظہار کرنا تساں اہل بیت دی محبت کربلا نو بیان کردیاں بھی مظلومیت نو بیان کردیاں بھی تہاڈا اندر صاف نہیں ہوندا اور تسی صحابہ تے تان کر کے کربلا نو بیان کرنا چاہندے ہو لیکن خدا دی عزت دی قسم جنی دیر تک اے صحابہ کرام اور اہل بیت اطہار دے نوکر موجود نے ٹانکے بھی جوڑ دیں اہل بیت دی شاناں بھی بیان کران گے اور صحابہ کرام دا دفاع بھی کر دے رہاں گے اسی صحابہ نال بھی پیار کرن والے ہیں حضور دی آل نال بھی پیار کرن والے تو علمی میدان وچ آ کے ساڈے نال گل کرو اور کیوں اپنے آپ تے بدبختی غالب کر دیو اس واسطے تانوں کوئی اے نہ آکھے اہل بیت نال پیار کرو لیکن پچھوں تانوں کوئی اے نہ آکھے صحابہ دا گستاخ جان دے کسے صحابی دا گستاخ او کوئی پیر ہوے او کوئی مفتی ہوے او کوئی عالم ہوے چاہے اپنے آپ نو سید زادہ کہلوان والا ہوے اگر کوئی حضرت معاویہ دے تان کرے گا انہاں نو برا آکھے گا اسی اونوں من دے اس گل دے اوتے بولیا کرو نا پیر ایسے پھڑو جڑے صحابہ دے وفادار نے او بھائی جس صحابی دے بارے قرآن کہندا جنتی ہے جس صحابی دے بارے میرے آقا فرماندے جنتی ہے جس معاویہ دے بارے میرے آقا دعا کردے نے کہ یا اللہ اس معاویہ نو جہنم تو بچائیں حدیث آج کوئی پیر اپنے آپ نو انج آکھے کہ میں پیر ہاں لیکن مریداں نو آکھے معاویہ دے بارے ہے کیدا رکھیا جی اسی اس پیر نو مان دے نہیں جڑا صحابہ نو نہ منے اسی اونوں نہیں مندے جڑا صحابہ نو مندا او دے پیراں دی خاک ساڈے سر دا تاج ہے تو سادات اکرام سید زادیاں دا ادب ہوئی اعلیٰ حضرت فاضل بریلوی لکھیا ہے اور ایک قرآن دی آیت نو دلیل لیا ہے کہ جے حضرت نوح علیہ السلام دا سکا پتر ہوئے تے اللہ فرماندا ہے تیرے عقیدے تے نہیں رہا تے تیرا بھی نہیں رہا ایک کٹ چکی ہے دی نسل تیرے نالوں اعلیٰ حضرت نے لکھیا اور 1400 سالہ دے علماء نے لکھیا ہے اگر کوئی پیر سید زادہ اپنے آپ نے کہلوان والا رافضی بن جائے یا ناسبی بن جائے صحابہ اکرام تے تان کرے تے او دا سلسلہ نبی پاک نالو کٹ جائے گا او دیو تعظیم پھر نہیں رہے گی صحابہ دی بے ادبی اور گستاخی دی وجہ تو جو ایک سید زادہ دی کیتی جاندی اگر سید زادہ صحیح العقیدہ او دا عقیدہ بالکل درست ہے سنیا والا ادب والا عقیدہ ہے تو فرمایا اگر وہ گناہگار بھی ہوئے ساڈے اوتے او دا ادب ضروری ہے گناہگار بھی ہوئے او دا ادب ضروری کیونکہ او دا عقیدہ درست ہے کیونکہ اسی سید زادے نو عمل دی وجہ تو منیا ہی نہیں اسی تے خون رسول ہون دی وجہ تو منیا جنوں میری گل دی سمجھ آئی ہو ایک بار سبحان اللہ بولو جنوں یہ گلاں دی سمجھ آئی ہو بھی ایک بار بولو میں بڑی محنت دے نال گلاں ہوندیاں نے بڑی محنت نال تیاری کر کے تواڈے تک گل پہنچانی پیندی اے ویڈیو دا دور ہے اے ویڈیو بن بھی رہی ہے اور اے منبر تے بیٹھ کے اس دور دے وچ گل کرنا اے کوئی ماڑی موٹی گل نہیں ہر بندہ اگے بیٹھ کے حساب کتاب لا رہا ہوندا سانو پتہ ہے تے بڑی ذمہ داری دے نال بڑی مضبوطی دے نال ایتھے بیٹھ کے سانو گل کرنی پیندی ہے اگر کوئی سانو پوچھے تے اودہ جواب دے سکیے تے اگر کوئی ساڈیاں گلاں دا کسے کول جواب ہے او سانو دس دے لہذا صحابہ دا ادب کرنا صحابہ دا کسے یزید دی وجہ تو یا عمر بن سعد دی وجہ تو تسی صحابہ تے تان نہیں کر سکتے انہاں صحابہ دا ادب دل وچ ہونا ضروری ہے حضرت امام حسین نے حضرت معاویہ دی بیعت کیتی آپ نے حکمران منیا لیکن ایہو ہی ہاتھ یزید دے ہتھاں وچ نہیں دتے تے حسین نے دسیا معاویہ حق سی تے حق دے ہتھاں دے تے بیعت کر لئی یزید باطل سی لہذا حسین حق کے حق کدی باطل دے ہتھاں تے بیعت نہیں کر سکتے وجہ ہے حضرات اے ہن حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دا وصال ہویا یزید ملعون نو تخت ملیا ہن دے کول اختیار سی کوئی ڈکن والا نہیں سی اینے پیغام بھیجے کہ حسین ابن علی دی بیعت خصوصی طور تے میرے واسطے لئی جائے امام حسین نے انکار کر دیتا مدینہ چھوڑ دیتا جمعے تے تسی یہ سارا واقعہ سن لیا سی ہن امام حسین جدوں اپنے سارے گھر والے لے کے آخری
سلام کیتا نانے دے روزے ہوتے سیدہ زہرا پاک دی قبر دے ہوتے تے جدوں مکے وچ امام حسین آئے حضرات مکے والے استقبال کیتا تے مکے والے پوچھا امام حسین نو کہ نکے نکے بچے اے پاکیزہ بیبیاں پاک بیبیاں لے کے تسی اے علی اکبر ورگے علی اصغر ورگے پتر لے کے عباس ورگے بھرا لے کے کدھر جا رہے ہو حضرت امام حسین نے سارا ماجرا سنایا کہ یزید چاہندا ہے حضرات توجہ کریا جے مکے والے آکھیا حضور تسی ادھر نہ جاؤ وہ بڑا مردود ہے تانوں نقصان پہنچائے گا تسی مکے وچ رہو کوفے والے بھی تواڈے نال بے وفائی کرن گے امام حسین مکے وچ رہنا شروع کیتا 40,000 خط انہوں نے بھیجیا 40,000 امام حسین نو بار بار کوفے والے خط لکھ دے نے حضور تسی ساڈے کو آؤ اسی یزید دی بیعت نہیں کرنی ساڈا کوئی ایتھے سپاہ سالار نہیں کوئی حکمران نہیں اسی صرف تانوں اپنا حاکم بنانا چاہنے ہاں تانوں پیر بنانا ہے تواڈے مرید بننا ہے تسی آؤ جدوں اینے خط آئے نا تے امام حسین نے ارادہ کیتا کہ میں جاواں ہن میرے تے ضروری ہو گیا اگر میں نہ گیا تے قیامت والے دن انہاں نو بہانہ ملے گا کہ اسی تے خط لکھے سن حسین نہیں آئے تے میرے تے کوئی کل میں اعتراض نہ آوے مکے والے آکھیا ایک کوفے والے بے وفا نے تسی انج کرو اگر خط آئے نے آپ نہ جاؤ اپنے بھائی مسلم بن عقیل نو بھیج دیو حضرت مسلم بن عقیل نو بڑے سیانے سن سمجھدار سن بہادر سن امام حسین نے اپنا سفیر بنا کے بھیج دیتا کہ جاؤ تسی جا کے جائزہ لے کے آؤ اپنے نکے نکے دو پتر محمد ابراہیم نو لے کے مسلم بن عقیل ٹردے کوفے وچ آئے جس وقت آئے کوفیاں بڑا پیار دا اظہار کیتا پلکاں تے اٹھا رہے 12,000 کوفیاں نے اوندیاں ہی بیعت کر لے اور آکھیا جی اسی تواڈے ہاں جلدی امام حسین نو بلاؤ جدوں حضرت مسلم بن عقیل نے جائزہ لیا کچھ دن رہ کے یار کوفے والے تے جان بھی وارن واسطے تیار نہیں امام حسین اگر آ جان تے مسئلہ کوئی نہیں ہن ادھروں مسلم بن عقیل نے خط لکھیا امام حسین نو مکے دی طرف کہ حضور بالکل معاملات ٹھیک نے کوئی ایسی گل نہیں کوفے والے نال نے لہذا تسی آ جاؤ ادھر جدوں حضرت مسلم بن عقیل نے خط ٹوریا یزید دے کسے حامی نو پتہ لگیا انہیں یزید تک خبر پہنچائی انہیں ابن زیاد عمر ابن سعد وغیرہ نے حکم دے دیتا کہ مسلم بن عقیل اس شہر دے وچ موجود ہے اعلان کر دیو اگر کسی نے مسلم بن عقیل نو پناہ دیتی تے او دا پورا خاندان یزید تباہ کر دے حضرت مسلم بن عقیل رضی اللہ تعالی عنہ او کوفہ او بے وفا لوگ کوفی لا یوفی جنہ مولا علی نال بھی بے وفائی کیتی امام حسن نال بھی بے وفائی کیتی پھر امام حسین نال بھی بے وفائی کی یہ شروع تو بے وفا سے حضرات ان کوئی گھر ایسا نہیں جڑا مسلم بن عقیل واسطے دروازے کھولے جس دروازے تے مسلم بن عقیل جاندے دروازہ بند کر لیندے رات ٹردیاں پھردیاں کوفے دے بازاراں وچ مسلم بن عقیل نے گزار دیتی ہن بندہ بھی کوئی نہیں پریشان نہیں کہ میں تے خط بھی مکے بھیج دیتا ہے لیکن پیچھے حالات ہی بگڑ گئے ہن میں امام حسین نو کیویں پیغام پہنچاواں کہ تسی نہ آیا جی ادھر حضرت مسلم بن عقیل نو اور آپ دے دونوں شہزادے نو بے دردی نہ شہید کر دیتا گیا حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نے جو خط ملیا آپ نے دیکھا کہ مسلم بن عقیل کہہ رہے ہیں کہ بالکل حالات ٹھیک نے آپ بڑے خوش ہوئے امام حسین نے تیاری کی حضرات زوکار بچیاں نو نال لیا پورا قافلہ نال لیا تے امام حسین اللہ دا ذکر کر دے ٹر پے جدوں رستے وچ آئے تے فرزدق شاعر آیا رستے وچ ملیا اونے سارا معاملہ دسیا حضور کوفے نہ جایا جے مسلم بن عقیل شہید ہو چکے نے بچے شہید ہو چکے نے لہذا انہاں بے وفائی کر دیتی ہے واپس چلے جاؤ اگے نہ جایا جے امام حسین نے فرمایا ہن جو تقدیر وچ لکھیا او تے ہو کے رہنا ہن حسین اگے قدم جا سکدا ہے پیچھے جا سکدا ہن میں اگے جاواں گا پیچھے نہیں جا سکدا ہن جو ہوئے گی او ویکھی جائے گی حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ نو پتہ سی کہ میری شہادت دا ویلا قریب آ گیا امام حسین اپنے سارے خانوادے نو لے کے اس جگہ تے آ گئے اور اج لوگ کہندے نے کربلا دے میدان وچ امام حسین نے 3 محرم والے دن خیمے لا لے اور اے 3 دن جڑے 8 9 10 تاریخ آلے بیت رسول تے پانی بند کر دیتا گیا سی 3 دن پیاس وچ گزر رہے اج دی رات پیاس نہ تڑپ رہے اہل بیت چھوٹے چھوٹے بچے اور پاک بیبییاں حضرات زوکار لوگ کہندے نے نبی پاک علیہ السلام دی آل دے نال امام حسین دے نال صحابہ کیوں نہیں آئے
مدینے وچ نے صحابہ سن تے حضور علیہ السلام دے کربلا دے میدان وچ 72 تن شہید ہوئے نے تے صحابہ کیوں نہیں آئے؟ او پھر صحابہ دے تے تان کرن دی کوشش کردے نے، برا سب کہن دی کوشش کردے نے۔ توجہ ہے تہاڈی کچھ گلاں نے ذرا توجہ نہ سنو، اے بڑیاں ضروری نے عقیدے نو بچان واسطے۔ میں دا جواب دین لگا میں کہ پہلے نمبر تے گل اے وے کہ امام حسین جدوں مدینے وچوں چلے نے تے جنگ کرن واسطے نکلے ہی نہیں، جنگ کرن واسطے نہیں نکلے، ثابت کرے ورنہ جنگ کرنی ہوے تو کوئی اپنی پاک باز بیبیاں نوں نال لے کے جاندا ہے، او 6 مہینے دے اصغر نوں کوئی نال لے کے جاندا ہے۔ امام حسین جنگ واسطے نکلے ہی نہیں سن۔ اے پہلے نمبر تے اعتراض ہی باطل ہے کہ جنگ واسطے صحابہ کیوں نہیں گئے؟ صحابہ نے ڈکن دی کوشش کیتی، لیکن امام حسین نے فرمایا کہ میرے واسطے حکم اے وے، او میرے خون دا پیاسا ہے، لہذا اگر کوئی معاملہ بنے تو میرے نہ بنے، تواڈے نہ بنے، لہذا تسی سارے مدینے وچ رہنا ہے۔ امام حسین اپنی مرضی دے نال چل کے آئے اور جنگ واسطے نہیں آئے۔ ویسے کہ چلو اودے نال گل بات کرانگے جا کے۔ دوسری گل لے وے کربلا دے میدان وچ 72 تن شہید ہوئے نے۔ اے ہن بڑی غور طلب گل ہے تے اے ہن جملہ جڑا تسی سننا ہے تے بول کے ادا جواب بھی دینا ہے، بڑی محنت دے نال جملہ تیار ہویا ہے۔ حضرات ذوالوقار 72 تن شہید ہوئے نے۔ سوال ہے انہاں 72 دے وچوں جڑے کربلا وچ شہید ہوئے اہل بیت دے گھر دے کنے افراد نے؟ بولو سبحان اللہ۔ اے گل دا تانوں پتہ لگ کے دیکھی ونڈ ہو جانی۔ او بھئی آل رسول دے کنے بندے سن، کنے افراد نے؟ بچے پا کے، جوان پا کے، وڈیرے پا کے، کنے بندے نے جڑے کربلا وچ شہید ہوئے نے؟ 72 بندے شہید ہوئے نے نا، تے 72 کیا سارے آل رسول دے سن؟ نہیں، با اختلاف روایات کچھ روایتاں وچ اہل بیت رسول دے 16 بندے سن، بعض روایتاں وچ 19 بندے سن، بعض وچ 21 بندے اہل بیت دے گھرانے دے سن، 21 بندے۔ تسی زیادہ والی روایت لے لو، اختلاف زیادہ والی لے لو کہ 21 بندے سن اہل بیت دے اس کربلا دے میدان وچ۔ ہن سوال اے وے، ہن چپ نہیں رہنا تساں، جے اہل بیت دے 21 بندے نے تے باقی جڑے 72 دے وچوں 53 بچدے نے او کون نے؟ او بولو یار بھئی اہل بیت دے گھرانے دے 21 بندے شہید ہوئے نے جڑے امام حسین دے گھرانے نال تعلق رکھدے نے۔ جڑے 72 وچوں باقی 53 نے کون نے؟ جڑے کربلا وچ آل رسول تے قربان ہوئے۔ خدا دی عزت دی قسم ہن دکھ رہنا اگر سنی چپ رہے گا، پتہ لگن دے باوجود بھی اگر چپ رہو، او جڑے 52 لے جڑے اہل بیت رسول تے قربان ہوئے، 21 تو علاوہ قربان ہوئے، انہاں وچ یا نبی دے صحابہ سن یا صحابہ دی اولاداں سن جڑے اہل بیت دے کربلا وچ قربان ہوئے نے۔ توجہ ہے او یا صحابہ سن یا صحابہ دی اولاداں سن، او 53 جڑے دوجے بندے نے او صحابہ کرام ہی نے۔ 21 بندے اہل بیت دے تے بدبخت لوگ نے جڑے کہندے نے کہ صحابہ وچ نہیں سن، 53 بندے وچ صحابہ دے جنہاں اپنی جاناں دا نذرانہ اہل بیت تو قربان کیتا۔ اور اہل بیت دے گھرانے دے تاریخ نو پڑھ کے دیکھو، اہل بیت دے جننے بندے نے انہاں نو صحابہ دی اولاداں پہلے نہیں جان دیتا، پہلے جا کے اپنی جاناں قربان کیتیاں۔ اہل بیت دے اطہار دی قربانیاں بعد وچ ہوئیاں نے، پہلے صحابہ نے اپنی جاناں قربان کی تھی۔ توجہ ہے؟ تو یہ عقیدے دی گل ہے، امید کراں اے ہن تواڈے ذہن وچوں نہیں نکلے۔ تانوں کوئی بندہ اے نہیں کہہ سکدا کہ اہل بیت تے شہید ہوئے تے صحابہ کتھے سن۔ تسی سوال کر سکدے ہو کہ صحابہ کرام نے پہلے اپنی جاناں قربان کیتیاں تے بندے 10 اہل بیت دے کنے نے جڑے شہید ہوئے؟ تسی سوال کرن دا حق رکھدے ہو تے جواب لین دا بھی حق رکھدے ہو۔ میں تانوں دس دیتا ہن اے وفادار نے میرے آقا دے صحابہ جدوں اے 10
محرم دی رات آئی 9 تے 10 دی درمیانی میرے آقا دے غلاموں انہیں کربلا دا میدان سجیا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے آج دی رات 10ویں رات ایک خطبہ دیتا خیمے دے وچ حضرت عباس اپنے بھائی نو اپنے فرمایا علمدار نو جننے غلام نال آئے نے نا جننے بندے آئے نے ساڑے نال انہاں سارے نو خیمے وچ جمع کرو میں گل کرنا چاہنا توجہ کریا جی ہن امام حسین نے سارے نو جمع کیتا خیمے وچ بلا لیا امام حسین نے فرمایا یزید میری بیعت لینا چاہندا ہے وہ میرے خون دا پیاس ہے لہذا تواڈا وچ کوئی دخل نہیں میری بیعت تواڈے وچ جیڑا بندہ چاہندا ہے او ایتھے واپس اٹھ کے چلا جائے حسین او دے تے پورا راضی ہے میں وعدہ کرنا قیامت والے دن تانوں اپنے نانا جان دی شفاعت لے کے دیواں میرا نانا تہاڈی شفاعت فرمائے گا ایتھے تک تسی آ گئے حسین راضی جیڑا واپس جانا چاہندا چلا جائے کوئی نہیں اٹھیا امام حسین نے فرمایا ویر عباس پرا سی نا مولا علی دا بھی پتر حضرت ام البنین وچوں نے حضرت عباس ویر عباس دیوا بند کر دے دیوا بجھا دیو ہنیرا ہو جائے ہو سکدا کوئی سامنے اس تو نہیں جاندا کہ مینوں ویکھ کے آکھن گے تر گیا چھڈ کے تے دیوا بجھا دیو اندھیرا ہو جائے تے امام حسین نے دیوا بجھا کے آکھیا ہن کوئی نظر نہیں کسے نو آ رہا جیڑا جانا چاہندا ہے جنوں لے کے جانا چاہندا ہے ایتھوں واپس جا سکدا ایتھوں واپس چلا جائے حسین راضی کوئی شکایت نہیں تواڈی ہوے گی تھوڑی دیر گزری امام حسین نے فرمایا ویر عباس آئے تسی میرا جملہ نہیں سمجھے جو میں ایتھے دسنا چاہنا یار امام حسین نو اپنے بھرا دے اوتے اپنے ویر عباس دی وفاداری دے اوتے ایڈا مان ہے کہ دیوا جدوں بجھانا ہے اودوں بھی عباس نو آواز ماری تے جدوں پالن دی واری آئی اودوں بھی ویر عباس نو آواز ماری کیونکہ حسین نو وفاداری تے یقین سی سارے چھڑ کے چلے جان عباس نہیں جا سکتا اے ویر عباس ایڈا وفادار ہے کہ سارے بھی چلے گئے عباس نہیں گیا ہونا یا آکھیا ویر عباس دیوا تے بال دے عباس ایتھے ہوئے لہذا پراواں دیاں باواں ہوندے نے اگر اسی یوسف علیہ السلام دا قصہ پڑھیے تے پتہ لگدا ہے پرا تے پراواں دے دشمن نے او سکے پرا نو انہاں نے حضرت یوسف نو خوہ وچ سٹ دتا پراواں تو مار اٹھ گیا یار پرا تے مار بھی دیندے نے لیکن جدوں کربلا دا میدان آیا حضرت عباس علمدار نے امام حسین کو اپنے بازو قلم کروائے اپنی جان قربان کر کے لوکاں نے دسیا او لوکو یوسف علیہ السلام دے پراواں ویکھو کہ پراواں دے ویری ہوندے نے او ادھر عباس والے ویکھو پراواں تو جان بھی قربان کر دیندے نے پرا وفادار بھی ہوندے نے پراواں تو جان بھی قربان کر دیندے نے اس واسطے پھر میاں صاحب نے فرمایا ویراں دے ویری ہوندے یوسف علیہ السلام دے قصے ول ویکھ کے ویراں دے ویری ہوندے تے حضرت عباس ول ویکھ کے ویراں دیاں باواں ویراں دے ویری ہوندے تے ویراں دیاں باواں باپ سراں دے تاج محمد ماواں ٹھنڈیاں چھاواں حضرات توجہ میں المختصر چند منٹ دے اندر انشاءاللہ اپنے حاضرین آپ دے سامنے اور مکمل کرنا ہے حضرات زواکار امام حسین رضی اللہ تعالی عنہ آپ دا جدوں صبح دی دیہاڑی آئی نا امام حسین رضی اللہ تعالی عنہ نے علی اکبر نو فرمایا اذان پڑھو اذان پڑھی فرمایا جا کربلا دے میدان دا جائزہ لے کے 18 سال دا جوان پتر ہے حضرات زواکار امام علی اکبر کربلا دے میدان وچ آ گئے اج صبح دا اندھیرا تھوڑا چھایا ہوا ہے کربلا دے میدان وچ کوئی بندہ موجود نہیں حضرت علی اکبر نے اپنا گھوڑا اپنی سواری نو دوڑایا علی اکبر نے دیکھا ایک با پردہ بی بی ہے جنہیں سفید رنگ کی چادر اپنے توڑی ہوئی ہے حضرات زواکار بی بی جڑی ہے کربلا دے میدان وچ نکے نکیلے پتھر پہ چگ رہی ہے نالے سارے گتار لے رہی ہے اکھاں دے وچ اتھرو نے حضرات زواکار علی اکبر کہندے نے میں اس بی بی دا رونا ویکھ کے خود رون لگ پیا تے میں عرض کیتی بی بی
بی بی تو کون ہے بی بی تو کون ہے وہ بی بی کربلا کے میدان میں صاف کر دی رہی ہے انہیں جواب نہیں دیتا میرے جا رہی حضرت علی اکبر بھی روندے ہوئے واپس آئے امام حسین نے فرمایا پتر علی اکبر تینوں کربلا کے میدان کا جائزہ لینے واسطے بھیجا سی تو روندا ہوا واپس کیوں پہ آؤنا ہے علی اکبر عرض کر دے بابا ایک پر بی بی دیکھی ہے جڑی نارے سارے کتار روندی ہے نارے ٹھن کے نکرے پہ چڑھدی ہے لیکن میری گل کا جواب نہیں دے رہی حضرت سواکار بڑے درد نال پئی روندی ہے امام حسین دی آنکھاں وچ ہنجو آ گئے تے رو کے کہن لگے اے پتر علی اکبر اے پتر علی اکبر اے رام والی بی بی حال کر رہی اور میری ماں فاطمہ الزہرا اور میری ماں سیدہ فاطمہ الزہرا جڑی اپنے پتر دے واسطے کربلا دے میدان دا جائزہ لینے واسطے آئی ہے ایک پتر دی کاغذ لوٹے سیانے اے بیوا نبیاں زندگے کر کر سرے بہانے زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد حضرات ذوالفقار امام حسین نے فرمایا میری ماں ہے ماما دے دل نرم گلاب قد کرن قبول جدائی پتراں دے سب عیب چھپاون تے کدے نہ کرن برائی مالو دولت پیش چا کرن کر لین قبول گدائی اعظم اس کی جنت جانا جس ماں باپ دی قدر نہ پائی امام حسین فرماندے نے میری ماں زہرا آئی ہے اور میری ماں نے وعدہ کیتا سی پتر حسین تو اپنی سواری تو زمین تے نہیں ڈگیں گا تھلے تیری ماں دی جھولی ہوگی میں فاطمہ آپ تیرے کول آواں گی حضرت امام حسین دے قربانیاں دا ویلا شروع ہویا حضرت ہور آئے اے یزیدی لشکر دے وچ سن حضرت ہور جدوں آئے نا تے آپ یزیدی لشکر سامنے آ گیا امام حسین دے تے جدوں نے امام حسین نو ویکھیا نا ہور نے تے باہر آیا اپنے لشکر وچوں نکلیا ابن سعد نو کہنے لگا حسین جنگ کرنی ہے واقعی جنگ کرنی ہے سعد کہنے لگا کہ انہیں اگر بیعت نہ کیتی تو جنگ کرنی ہے ابن سعد نے آکھیا تو او ہور بول کے کہنے لگا ادھر رونگٹے کھڑے ہو گئے ہاتھ کمبل لگ پہ چہرہ پیلا ہو گیا انہاں فوجیاں نے آکھیا تو تے سب تو طاقتور ساڈا فوجی ہے اور تینوں کی ہو گیا کیوں کمبل لگ پیا کیوں رنگ پیلا ہو گیا کیوں ہاتھ کمب رہے نے جسم کمب رہا ہے اور کہنے لگا جدوں اللہ بدلنا چاہے یوں بدلتے ہیں بدلنے والے ایک لمحہ لگ رہا ہے جدو اللہ ہدایت دے حضرات اور کہنے لگا میں نے دو راہ نظر پہ ہوندے نے ایک جہنم دا ایک دوزخ دا اور ایک جنت دا کہنے لگے تھوڑی دیر کھلو کہ میں جنت دے رستے میں چون لیا تے جنت دے رستے تے مینوں حسین نظر پہ آوندا گھوڑے نو ایڑی ماری تے امام حسین دی بارگاہ چ آ گئے یزیدی لشکر 22000 دا سامنے پہ ویکھدا آ کے حضرت ہور نے ہاتھ جوڑے امام حسین کہنے لگے کدھر آیا جنگ کرن آیا حضور اس ویلے میری توبہ قبول ہو سکدی ہے حضرت ہور کہنے لگے کہ میں جنہیں تانوں گھیر کے کربلا دے میدان وچ آندا یزیدیاں دا میں وڈا سپاہ سالار ساں لیکن میں توبہ کرنا چاہنا میری توبہ قبول ہو سکدی اللہ مینوں ہن معاف کرے گا تسی میرے تے راضی ہو جاؤ گے ایڈا لجپال گرانا امام حسین نے فرمایا ہور تیری توبہ قبول ہو جائے گی دست اسی طرح نہ کی کہنے لگا میرا نہ ہو رہے امام حسین نے فرمایا ہور دا مطلب ہے آزاد فرمایا جا آج تو دنیا وچ بھی آزاد ہے جہنم دی اگ تو بھی آزاد ہے جہنم دی اگ تو بھی
نالے معاف کیتا نالے آکھیا جہنم تو آزاد تے آکھیا تھلے آ اور کہن لگے سونیا امام حسین نو آکھن لگے ہن انج تھلے نہیں ہونا پیر زمین تے نہیں لانا پھر اتوں جان قربان کر دینی اوتھوں ہی حضرت ہور نے کوڑا موڑیا تے او یزیدی لشکر وچ جڑا نکل کے آیا سی اسے یزیدی لشکر دے نال جن نے سب سے پہلے جنگ کر کے امام حسین تے جان دا نذرانہ پیش کیتا ہے اس شہید دا نام حضرت ہور رضی اللہ تعالی یوں بدلتے ہیں بدلنے والے اللہ ہدایت دیتی اسے ویلے قربان ہو گیا ہزاراں نو اور کئیاں نو نے زخمی کیتا اور واصل جہنم کیتا شہید ہو گئے ان امام حسین دے گرانے دی واری آئی واری واری ویر عباس نے بازو کٹائے حضرات زیوکار امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے واری واری سب نے قربانیاں دیتیاں نے حضرت امام قاسم امام حسن دے بیٹے آ گئے عرض کیتی حضور میں اجازت دے دو امام حسین نے امام قاسم نے فرمایا اے قاسم تو میرے بھائی حسن کی تصویر ہے جب تینوں ویلا ویر حسن دی یاد آ جاندی ہے میرے ویر دی تو آخری نشانی ہے حضرت قاسم نے آکھیا تینوں اجازت دے تے دل میں کر گا عرض کیتی اے چاچو حسین اگر نانی اجازت نہ دیتی قیامت والے دن میں نہ جانے اپنے بابا حسن مجتبی علیہ سامنے کیوں آیا گا کہ حسین دے پترہ نے تے جان قربان کر دیتی کہ حسن دے پتر نے جان قربان نہ دیتی حضرت قاسم دا متھا چمک دے رہا حضرت زوکار چند نالو سونا لالے ایک جوان کہ جدو شہید ہو کے واپس آئے امام حسین نے آپ دی لاش نو آپ دے جسم مبارک نو ہتھاں تے اٹھایا ہے کہ آپ دا سارے ایک پاسے جھکے ہیں آپ دیا مبارک جڑیاں آپ دیا مبارک جڑیاں لتاں نے ایک پاسے جھکیاں انہوں نے پیر جھکے ہیں حضرات زوکار خانے والیاں دیا اکھاں وچ ایڈی جوان لاش ویکھ کے ہنجو آ گئے اپنے پتر علی اکبر دی واری آئی 18 سالاں دا جوان پتر علی اکبر اج کسے دا جوان پتر ہوے باپ نو آساں لگ جاندیاں نے کہ ہن میرا پتر میرا سہارا بن جائے گا بڑھاپے میں میرا آسرا بن جائے گا امام حسین نے کیسا پتھر دل کر رکھ کے علی اکبر نے توڑا ہوے گا اے علی اکبر جنہیں بارے صحابہ کہندے نے اے تصویر مصطفی جب نبی پاک نو ویکھن تے دل کردا سی اسی علی اکبر دا چہرہ ویکھ لیندے سا اے تصویر مصطفی دا سونا پتر حسین دا ایڈا جوان پتر حسین دا جب امام حسین کو اجازت منگی کہ بابا جان کا نہیں جان کی اجازت ہے حضرت امام حسین نے فرمایا علی اکبر اور تیرے تے میں پڑ گیا ساتھ امیداں نے لیکن جہاں میں تینوں اللہ کے دین واسطے وقف کرنا علی اکبر چلے کربلا کے میدان میں علی اکبر نے لاشاں دے بنا دیتے حضرات زوکار یزیدیاں جنوں علی اکبر دے گھوڑے دی رفتار ویکھی او نروز پہ لگدا جویں علی آپ آ گئے علی اکبر نو ویکھ کے انج لگا جویں علی آپ آ گیا علی کوڑے تے سوار ہے ایک دوسرے نو کہن لگے کون ہے جڑا ایڈا جوان انہاں آکھیا اے علی دا پتر ہے تے نام بھی علی ہے علی اکبر حسین دا لال حضرات زوکار صفاں دیاں صفاں مٹا دتیاں انہاں آکھیا انہیں انج قابو نہیں ہونا انہیں انج قابو نہیں ہونا علی دا پتر ہے علی دا خون ہے جو رگاں وچ یک بار گرا حملہ کرو ایک لائن نے تیر ماریا نیزہ ماریا علی اکبر دے سینے تو پار ہویا علی اکبر جدو زمین تے ہون لگے تے بابا جان نے آواز ماری حضرات زوکار اج کسے دا جوان پتر فوت ہو جائے رب کعبہ دی عزت دی قسم باپ دی چیخاں نکل جاندیاں نے اور باپ دی دنیا اجڑ جاندی ہے حضرات زوکار لوکاں نوں بیان کردیاں ویکھیا لیکن رب کعبہ دی قسم امام حسین دے صبر تے قربان جاواں جوان پتر سواری تو تھلے پہ ڈگ گئے علی اکبر نے آواز ماری اے میرے بابا مینوں سنبھال لے جے
امام حسین دوڑ گئے علی اکبر نے اپنے ہتھاں دے وچ اٹھایا ہے جدوں اپنے ہتھاں نال نیزہ نکالیا خون دا فوارہ نکل کے چہرے تے خون آیا ہے کپڑیاں دے تے جوان پتر دا خون آیا ہے حضرت زیواکار علی اکبر دی آنکھاں وچ ہنجو نے فرمایا پترا رونا کیوں ہے او پترا رونا کیوں ہے تو تے میرا بڑا شیر پتر ہے نانے دے دیر تو قربان ہوتے جا رہا ہے علی اکبر عرض کرتے رہے بابا میں رونا اس واسطے پہ آیا او لوگوں میرا بابا کلا رہ گیا میرا بابا حسین کلا ہی رہ گئے میرا بابا حسین کلا رہ گیا حضرت زیواکار حضرت علی اکبر دی لاش اٹھایا امام حسین جس ویلے لے کے خانے وچ حضرت زیواکار پاک بیبیاں دیاں ہچکیاں بج گئیاں علی اکبر تصویر مصطفیٰ دی لاش نوں ویکھ کے حضرت زیواکار خدا دی عزت دی قسم اے واقعہ کربلا نو بیان کرنا کوئی ہمت والا کام ہے جدوں دکھ کربلا والے دا دل وچ ہوندا تے بیان نہیں کیتا جاندا علی اکبر دی لاش لے کے جدوں امام حسین آئے ہون گے یار سوچو اج ایک جنازہ کسے دے گھر وچ اٹھے نا تے باپ ڈگدا ہے باپ کو جنازہ کندیاں تے نہیں اٹھایا جاندا اس حسین دا صبر کیسا ہوے گا جن نے بھرا دا لاشا بھی اٹھایا ہے کلیاں چار بندے نہیں چار پہ اٹھان والے کلا حسین ہے قاسم ورگے پتیجے علی اکبر ورگا جوان پتر چکیا حسین دے ہاتھ نہیں ڈولے حسین تڑپیا نہیں حسین کمبیا نہیں اللہ دی بارگاہ چرچ کیتی مولا جویں تو راضی مولا جے تو قربانی لے کے راضی جدوں آخری ویلا آیا چھوٹا جا لال علی اصغر یزیدیاں نوں انج لگیا جویں حسین قرآن ہتھاں وچ رکھیا ہے حسین قرآن پتہ نہیں لے کے آ رہا ہے امام حسین دی ہتھاں وچ سیدہ سکینہ نے علی اصغر نوں رکھیا بابا جان اے علی اصغر ہے امام حسین لے کے جدوں علی اصغر نوں آئے نا کربلا دے میدان وچ حضرت زیواکار انہاں نوں لگیا حسین قرآن لے کے آ گیا کہن لگے حسین بیعت کرنا چاہنا فرمایا لعنتیو میں کبھی بھی باطل دے ہتھاں وچ ہاتھ نہیں دیواں گا اپنی پوری آل نوں قربان کر دیواں گا اب میرا پتر ایریس ہو رہا ہے حضرت زیواکار جدوں ہرمل نے ویکھیا اس لعنتی نے اپنا تیر تین میکا والا تیر سیدھا کیتا ہے انہیں تیر ماریا علی اصغر دے حلق وچ لگیا ہے حضرت زیواکار خون دا فوارہ نکلیا اور خون دا فوارہ آسمان وال بلند ہویا جدوں مولا حسین دے ہتھاں وچ علی اصغر دی شہادت ہوئی ہے حضرت زیواکار کھانے چ پھروا گئے اے مسلمان ذرا غور کرے جڑے باپ نے جنہاں نوں اللہ نے اولاد دی نعمت عطا کیتی ہے اج میرے تے تیرے پتر نوں سٹ لگ جائے اج باپ دی روح تڑپ جاندی ہے اے پتر بیمار ہو جائے کسے دی اولاد بیمار ہو جائے باپ کہندا یا اللہ مینوں موت دے دے لیکن میری اولاد نوں کچھ نہ ہوے میرے پتر نوں کچھ نہ ہوے اے سوچو امام حسین دا کی حال ہوے گا جدے ہتھاں وچ تیر لگے 6 مہینے 10 ورے تے امام حسین ہو بول کے کہندے نے جنہ دکھاں وچ میرا دل بڑا راضی ہونا تو سکھ مارے دکھ قبول محمد پیشا راضی رہ پیارے امام حسین نے ساری قربانیاں پیش کیتیاں آخری باری امام حسین دی آئی امام حسین جدو آئے خیمے دے اندر نانا جان دی دستار رکھی دستار ہوئے جڑی پہن کے میرے آقا معراج تے گئے او امامہ پہنے مولا علی دی ذوالفقار حیدری پکڑی جبہ پہنے اپنے بھائی دا ان امام حسین جدو دولہ بنے تے سیدہ زینب کمرے دے وچ آئیاں خیمے وچ آئیاں آکھیا بھائی حسین آکھیا میں ہن کلا ہی رہ گیا ساری
ایک ایک کر کے ٹر گئے نے سارے ہی چلے گئے حسین کلا ہی رہ گیا تے میں بھی جا رہا ہوں آخری سلام الوداعی سلام ہے حضرات زوکار امام حسین رضی اللہ تعالی عنہ نے جدو الوداعی سلام کیتا صبر دی تلقین کی تھی آکھیا میری بیویو شہربانو ام لالا ام رباب صبر دا دامن نہ چھڑیو وین نہیں کرنا نوحہ نہیں کرنا اللہ دی رضا تے راضی رہا جے اسی نانے دے دین نو بچانا ہے تھوڑی حیا نہ جاوے جان جاندی چلی جائے حیا نہ جاوے نماز دا سجدہ نہ جاوے قرآن دی تلاوت نہ جاوے تلقین کر رہے صبر دی تلقین کر رہے قربان جاواں حسین تو تے بیویاں بیٹیاں پاک دامن کہن لگے حسین تسی راضی ہو ساڈے تے امام حسین نے فرمایا میں سارے تے راضی ہاں تے بیویاں بول کے کہن لگے جے تسی راضی ہو تے اسی بھی راضی ہاں پھر سانو پتہ لگ گیا ساڈا رب بھی راضی ساڈے تے رسول بھی راضی ایسیاں صبر والیاں پاک دامن امام حسین ہن جدوں گھوڑے دے اوتے بہن لگے نا تے اکھاں دے وچ اتھرو آ گئے امام حسین دی اکھاں وچ ہنجو آئے سیدہ زینب کہن لگیاں ایڈا بہادر ویر میرا او علی اکبر نو پکڑن لگیا انج نہیں رویا حسین اصغر دا لاشا چکیا انج نہیں رویا قاسم دا چکیا نہیں رویا حسین ہن کیوں پیا رونا ہے کیوں رو رہے ہو کیوں اکھاں وچ ہنجو آ گئے امام حسین کہن لگے میری بہن زینب رویا اس واسطے ہاں کہ علی اکبر نو جدو جنگ وچ جان دی واری آئی تے سواری تے میں آپ سوار کیتا ویر عباس دی واری آئی تے میں ہتھاں نہ سوار کیتا قاسم دی واری آئی ہتھاں نہ سوار کیتا ہن حسین دی واری یہ سوار کرن والے کوئی نہیں کلا تے بول کے کہندے ہون گے جد میرا نبی نو ہوئی جبریل براق لے آیا جد علی والخیبر چلے تو نبی پاک میں آپ چڑھایا آج کوئی نہیں واقعا بکرن والا جدو وار حسین دایا خیمے بچو نکلی زینب اس فرقہ بھوتے پایا پھاڑ رکاب توڑے دی آنکھیں لا چاڑے بڑی دیا جایا سیدہ زینب شیر دل بیٹی حیدر قرار دی شیر بیٹی حیدر دا خون حسین دی بہن کہنے لگی آپ میں تینو چڑھا لی اپنے ویر نو پہننے آپ چڑھایا کوڑی تے بہنانو ویرانہ بڑا پیار ہوندا جی آج کسے دا ویر بیرونے ملک جائے نا تے بہنہ دھاڑا مار رہندیاں نے بہنہ بے ہوش ہو جاندی ہیں انہوں نے پتہ ہے ساڑھے ویر نے سال بعد 1.5-2 سال بعد واپس اپنے ملک آ جانے لیکن بہنہ دے کولوں جدائی برداشت نہیں ہوندی روندیاں ہیں سیدہ زینب دے حوصلے تو قربان جاواں علی دی شیر بیٹی تھی حضرات زوکار سیدہ زینب نو پتہ ہے کہ میرا پرا حسین جائے گا تے واپس کدی نہیں آئے گا لیکن سیدہ زینب نے کہا جا میرا ویر اللہ دے حوالے حضرات زوکار امام حسین کربلا دے میدان وچ آ گئے امام حسین نے یزیدی فوج نو لگا رہا آکھیا اگر کوئی اپنی اولاد نو یتیم کرنا چاہتا ہے مقابلے وچ سب تو پہلے آپ نے اتمام حجت واسطے فرمایا او یزیدیو میرے کو ڈر جاؤ میرا خون نہ کرے آجے ورنہ دنیا و آخرت برباد ہو جائے گی اور میرے نانے کا کلمہ پڑھ دو تو نامی شہید کرن واسطے قتل کرن واسطے تلے اور دیکھو نہ کیڑا حسین جنہیں نانے مصطفیٰ دی زبان دے چوسے لائے میں او حسین میں حسین جرا نانے مصطفیٰ دے کندیاں تے کھیل دارے آئے میں حسین جی دے بارے نانے فرما جلدی جوانا دا سردار اور رک جاؤ میرا قتل نہ کرو اپنے جسم دے اپنے
عملہ دیتے میرے خون لگاگ نہ لایا جائے لیکن انہوں دا کوئی سوال دے مطالبہ یزیدی کو دے آگا حسین یا بیعت کر یا جنگ کر امام حسین نے تلوار کو ڈلی علی دا شیر جو تلوار پہ چلا ہے گاجر تے مولی دے ونگو انہوں دیا کرتا کٹی جا رہا ہے جدر علی دا شیر حسین جاندہ ہے ادھر یزیدیاں دی دوڑ لگ جاندی ہے عمر بن سعد بول کے کہندا ہے اے حسین اے انج قابو وچ نہیں آوے گا انج قابو وچ نہیں آوے گا انہیں سارا نو مار دینا جی علی دا پتر جی آکھیا کی کریے انہیں آکھیا دوڑو نا چوہاں پاسوں کیرا پاؤ جو ہاتھ وچ مار دیو نیزے تلواراں تیر جو ہے مار دیو جدو تیراں دی نیزیاں دی برسات ہوئی حضرات ذوالفقار تقریباً 82 دے قریب نیزے تے تیر میرے آقا حسین دے جسم دے اوتے لگے کوئی جگہ جسم دا حصہ ایسا نہیں سی جتھے امام حسین نو تیر نہ لگیا ہوگا کوئی ایسا حصہ نہیں جدو تے امام حسین رضی اللہ تعالی عنہ نو تیر نہ لگا ہوئے جدو امام حسین رضی اللہ تعالی عنہ حضرات ذوالفقار زمین تے ہون لگے تے اللہ دی بارگاہ چ ہاتھ اٹھائے تے اللہ دی بارگاہ چ عرض کیتی لا مولا راضی لا مولا تیرے حسین نے تیرے دین دے واسطے تیرے نام دے تے اپنی جان بھی قربان کر دیتی ہے تے بول کے کہندے نے دل دل برنو دے دئیے دے کر چھڑیے نظرانہ او پھر ایسے اس دے ہو کے رہیے کہ جانے کل زمانہ میرا بیان مکمل ہے آخری بری سلام پیش کر لو مل کے پڑھیے بھائی بیان مکمل ہے میرا دل کردہ حاضری اتھے مکمل کریے اور آخری پیغام بھی لے جاؤ پیغام کربلا دا اے وے امام حسین نے سر کٹایا نیزے چڑھ کے قرآن نہیں چھڑیا آج قرآن نہ پڑھو تسی حسین دا حق ادا نہیں کر دے حسین دا حق کے وے روزانہ قرآن پڑھیا جائے جی حضرات ذوالفقار اور اے حق امام حسین دا کہ حسین نے سجدے وچ سر کٹایا ہے نہ سوز وچ ہے نہ ساز وچ ہے مزا جو رب دی نماز وچ ہے حسین سجدے وچ سر کٹایا ہے حسین اج بھی نماز وچ ہے قیامت نو آقا فرمایا جڑا جس حال وچ مریا ہے اس حال وچ اٹھایا جائے گا جس حال وچ مریا ہے اس حال وچ اٹھایا جائے گا حسین قربان جاواں تیری عظمت تو حسین نے سجدے وچ جان لگیا دنیا تو سجدے وچ سر رکھ کے سر کٹایا جب قیامت نو اٹھنا تے سجدے وچ ہو کے اٹھنا حسین والا ہوئے تے سجدہ ہی نہ کرے انج نہ کرو حسین سجدے تے سر کٹایا تے حسینی ہوندا کردار ادا کرنا ہے آج تسی بھی حسینی بنو اور نماز پنجگانہ دی پابندی کرو یزیدی فکر والے جننے لوگ نے دنیا کے سب یزید اسی غم میں مر گئے سنو لطف لو جملے دا دنیا کے سب یزید قیامت تک جننے ہونے نے امام حسین نے نہیں سی آکھا کہ میں یزیدی بیعت نہیں کرنی امام حسین دا جملہ سنو کیا حکمت سی امام حسین نے آکھا میرے ورگا حسین ورگا یزید ورگے دی کدی بیعت نہیں کر سکتا قیامت تک حسین ورگا کدی یزید ورگے دی بیعت نہیں کر سکتا دنیا کے سب یزید اسی غم میں مر گئے سر مل گیا حسین کا بیعت نہیں میری سر مل گیا حسین کا بیعت نہیں ملی ٹائم چونکہ کافی ہو گیا بھائی جان انہوں نے فرمائش کی تھی کہ تسی سانو آخر دوتے نبی دا گھرانہ ہے تو نبی دے ویڑے دی ایک شان سنا دیا اور اے دے ہوتے انشاءاللہ بیان اپنا مکمل ہو جانا ہے اے نبی دا بڑا پاک گھرانہ ہے آج میں تو تسی منگتے بن کے حلے بیعت دے بیٹھے ہیں تے بول کے کی کہنے ہیں اے ہو بول کے کہنے ہیں بڑا لجپا ہے تیرا گھرانہ
بھئی واوا دیر ہو گئی ہے تسا مل کے میرے نہ کچھ نہیں پڑیا لیکن آخری میری ہتھاں نوں لہرا کے اپنی محبت کا ثبوت دے تو مل کے گونج پا دے بڑا لجپال ہے تیرا گھرانہ پکارو یا رسول اللہ بڑا لجپال ہے تیرا گھرانہ یا بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ گونج پاؤ بھائی گونج پاؤ تیرے ٹکڑوں دو چار بندے نہیں پڑھتے اے نوجوان دوستاں نے تواڈے واسطے لنگر دا بڑا سونا تے وسیع انتظام کیتا ہے لنگر انہوں ہی ملنا ہے جڑا سبحان اللہ آکھے گا اسی ہن ویکھنا ذرا تسی بھی ویکھو جنہ ورتانا ہے جڑا نہیں نہ بولدا اہل بیت دے ذکر دے اونوں لنگر نہیں اج دینا اچھا بولو ذرا پھر بولو پھر ایک بار محبت نہ بولو حضرات اس وقار جنہوں یا رسول اللہ کہنا ہوندہ کم از کم ہوتے بولو یار ہن آخری ویلے آگے جتھے اسی ہن سارا واقعہ سنیا انہیاں قربانیاں سنیا جدو انہوں نے سلامی کرن دی واری آئیے تے اسی چپ کر کے چلے جائیے تے سواد نہیں ویکھو رات دا ٹائم کیڑا ہے آج لوگ کوئی پتہ نہیں کسے گناہ وچ مبتلا ہون کوئی سوندہ ہوئے گا چودھری بن کے گھر وچ بیٹھا ہونا ہے کہ میں کہ لین جانا منو بڑا پیسہ دیتا ہے رب نے حضرات اس وقار کو چودھری بن کے ستا ہوئے گا کوئی سے وجہ کام وچ لگا ہوئے گا کسی مقدر والے نہیں اہل بیت ذکر کر رہے ہو مسجد وچ بیٹھ کے اس گھرانے دی شانہ بیان کر رہے ہو کیوں نہ مصطفیٰ دی نظراں وچ آؤ گے مل کے ایک بار آکھو بڑا لجپال ہے تیرا گھرانہ نالے میرے آقا کے گھر دی شان بیان کرنی ہے نالے جو دل دیا میرا گانا کہے اکھاں بند کر کے مدینہ کا تصور کر کے میرے آقا نے اپنے دکھڑے سنایا جائے آج کوئی سادے گھر تے منگتا آ جائے اسی انہوں خیرات نہ دئیے وہ کہتا تیرے کر والے دی خیر ہوئے تیرے بچے دی خیر ہوئے جو بچیاں دا کر والے دا واسطہ پاندہ ہے بندہ کچھ نہ کچھ کڑ کے دے دیندہ انہیں میرے کر والے دی خیر منگی ہے وہ سوچو تو صحیح ہے وہ جڑا نبی دے گھر دی خیر منگے میرے آقا دے تے کنے راضی ہون گے بڑا لجپال ہے تیرا گھرانہ رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا جدا جدا گھر جڑا سمجھدا نبی دے ٹکڑیاں دے پالنا او بول کے آکھو صدا وصدا روے تیرا دوارا بڑی آواز گونجے صدا وصدا یا رسول اللہ جتھے ہوندا غلاماں دا گزارا
دعا کرنے ہیں رب کائنات میری آپ تمام دی حاضری نو اپنی بارگاہ قبول فرمائے. سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین. ہتھاں نوں بلند کرو، ویڈیو بناؤ. حضرات زیوکار دنیا بھر دے اندر لوکاں نوں پتہ چلے کہ رتیاں والے نے 10 محرم دے موقع تے حسینی ہون دا ثبوت دتا ہے. حسین نے سلامی پیش کی. سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین. انہاں دی آواز آوے سلام یا حسین. اگر کسی بندے ہاتھ نہیں چکے اور نا انصافی اپنے آپ نہ پیا کرنا ہے، حسین دیتی رات میرے سلامی پیش کر. خدا دی قسم تیری دنیا بھی سمر جائے گی، آخرت بھی سمر جائے گی. سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین، سلام یا حسین. واشد رو سلام یا حسین، سلام یا حسین. سلام یا حسن، سلام یا حسین. امام حسن دا بھی نام لینا. سلام یا حسن، سلام یا حسین، سلام یا حسن، سلام یا حسین، سلام یا حسن. اللہ تعالیٰ ساری حاضری میں قبول فرمائے. جن نے جوان میں اللہ جوانی وچ برکت عطا فرمائے، جن نے بزرگ نے اللہ خیر والی زندگی عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. سارے احباب